سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. اللهم انفعنا بما علمتنا وعلمنا ما ينفعنا وزدنا علما. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت وَيُطَهِّرَكُمْ تَطْهِيرًا۔ سامعین محترم، اللہ ذوالجلال والاکرام دی حمد و ثنا تو بعد لا تعداد بے شمار درود و سلام امام الانبیاء حبیب کبریاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے رمضان المبارک 1444 ہجری اور سن 2023 دے رمضان دا اے اج آخری خطبہ جمعہ ہے، اور اللہ دا احسان اور او دا بہت بڑا انعام ہے کہ اللہ نے سانو رمضان دے اندر ایک جمعہ اور عطا فرما دیتے ہیں۔ عرشہ والے رب کو دعا ہے کہ اللہ قبول فرما لے۔ رمضان دے مہینے دا قیام، ایدیاں راتاں دا قیام، روزے، اس مہینے دے اندر صدقات اور زکاتاں دا دینا، نوافل اور فرائض دا ادا کرنا، اللہ اپنی بارگاہ دے اندر شرف قبولیت نہ نواز دے اور ساڑی نجات دا ذریعہ بنا دے۔ جنہ احباب نے اعتکاف کیتا ہے، اللہ انہاں دا اعتکاف بھی قبول فرمائے۔ آج دے خطبہ جمعہ دا عنوان ام المؤمنین سیدہ عائشہ صدیقہ طاہرہ مطہرہ محدثہ رضی اللہ تعالی عنہما دی عظمت اور انہاں دی شان بیان کرنا ہے انشاءاللہ، اللہ دی توفیق نال۔ اس عنوان نو بیان کرن دا مقصد یہ ہے کہ اج بڑیاں ایسیاں زباناں دراز نے جنہ زباناں تو ام المومنین سیدہ عائشہ صدیقہ رضی اللہ عنہا بھی محفوظ نہیں رہیاں، اور ظالمہ نے میرے پیغمبر علیہ السلام دے گھر دے اندر بھی اپنیاں بکواسات کرن تو باز نہیں آئے، اور معاذ اللہ اما جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا دے متعلق مختلف قسم دیاں ہرزہ سرائیاں، مختلف قسم دیاں باتاں، مختلف قسم دیے الزامات، اور انہاں دے کردار تے تنقید، اور الیاذ باللہ ایک بدبخت ایسا بھی موجود ہے ساڈے معاشرے دے اندر جیڑا سنیت دا لبادہ اوڑھ کے میرے پیغمبر علیہ السلام دیاں انہاں ہستیاں جنہاں نال میرے نبی نو سب تو زیادہ پیار ہے، انہاں تے اوپر بھی اپنی زبان دراز کرن تو نہیں بچیا۔ جے دی قسمت ہدایت نہیں تے دعا کرو رب انہوں تباہ فرما چھڑے، اس معاشرے نو یہو جے گندے تو پاک کر چھڑے۔ آندھے ہے اے بھی باغی سن معاذ اللہ۔ اما جی عائشہ رضی اللہ عنہا دے بارے آندھا میں انہوں باغی تصور کرنا، اور جیڑا پتر اپنی ماں نو آکھے میری ماں چنگی نہیں،
وہ پتر حلال دا ہوندا ہے کہ حرام دا بول کے دسیا جے وہ پھر پکا ہوئی جے جن نے بکواس کیتی ہے. آج جنہوں مرزا محمد علی انجینئر تسی آندے ہو عظیم تہاڈا سکالر آندا ہے اما جی عائشہ رضی اللہ عنہا یہ بھی باغی گروہ دا حصہ سن, باغی سن. تے اج لوگ انہوں بڑے شوق نال سنتے ہیں تے ذوق نال سنتے ہیں. میں اگے بھی ایک جمعے چ آکھیا سی یہ 4 گلاں تانوں توحیدیاں سنا کے تے باقی جڑا تواڈے ایمان دا بیڑا غرق کری ہوندا ہے تانوں صرف توحیدیاں گلاں دی وجہ تو ہی وہ چنگا لگدا ہے تے توحیدیاں گلاں تانوں ہور کوئی نہیں سناندا کہ او دے کولوں ہی تانوں صرف توحید ملدی ہے. او دیاں توحید والیاں 4 گلاں سن کے تے صحابہ تے تنقید بھی نال سنی جاندے ہو, اپنیاں ماواں نوں مندا تے برا بھلا بھی سنی جاندے ہو, اور میرے نبی دے کرانے اور میرے نبی دیاں محبوب ہستیاں اتے کیچڑ اچھالنا بھی سنی جاندے ہو. اور یہ نقصان یہ ہویا ہے کہ اج بہت زیادہ نوجوان طبقہ گمراہ ہو چکے ہے اس معاملے دے اندر کہ انہاں دے دلاں وچ صحابہ دی عظمت تے احترام رہ ہی کوئی نہیں گیا. ایتھوں تک بعد بدبختاں دا نظریہ بن گیا صحابہ کی شے سن, وہ بھی تے انسان ہی سن. جے انہاں نے چنگے کام کیتے نے تے اسی بھی کران گے تے اسی بھی مقام پا جائیں گے. یعنی صحابہ دی عزت احترام مقام شان مرتبہ کٹان دا اینو ایک جناب دیتا گیا سی پروگرام جدے تحت وہ چل رہے ہے, اور ساڈے مسلمانہ دی نوجوان نسل وچوں احترام صحابہ, عظمت صحابہ, شان صحابہ, مقام صحابہ کٹدا جا رہے ہے. اور ساڈے نوجوان صرف اس گلے کے توحید بڑی بیان کرتا ہے تے شرک دی بڑی تردید کرتا ہے, وہ دی اس گل نو لے کے تے ساریاں گندیاں بھی نال قبول کری ہوندے نے, اور بیڑا غرق ساڈی نوجوان نسل دا ہوندا جا رہا ہے. اللہ ساڈی اس نوجوان نسل نو بچا لے, ربا انہاں نو اس بد عقیدے تو محفوظ فرما لے. میرا یہ دعوی ہے کہ جیڑا اپنی ماں نو غلط آکھے او پتر حلال دا نہیں ہوندا, تے جیڑا اونوں ماں نہ منے او تے بالاولا ہی حلال دا نہیں ہوندا. میرے رب نے اما جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا نو کیا ہے مومنہ دی ماں, مومنہ دی ماں. ہن جیڑا تے مومن ہے او تے منے گا ماں, تے جیڑا ماں نہ منے آٹومیٹکلی او مومن, کیونکہ اللہ نے آکھیا نا کہ اے ام المومنین نے, امہات المومنین نے, مومنہ دیاں ماما نے. ہن جیڑا تے ماں مند ہے او تے مومن ہویا, تے جیڑا ماں نہیں مندہ او بولو مومن ہو سکدا؟ او پاویں جڈا مرضی عظیم سکالر ہوئے او سکالر ہو سکدا ہے, مومن او انجینئر ہو سکدا ہے, مومن نہیں ہو سکدا. اللہ سانو مومن بنن دی توفیق عطا فرمائے. حضرات آؤ اج دے اس مختصر خطبہ جمعہ دے اندر, مختصر وقت دے اندر میں تواڈے سامنے اما جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا دی عظمت بیان کرنا چاہنا. اور او دی ایک وجہ یہ بھی ہے کہ رمضان المبارک دی 17 تاریخ نو اما جی رضی اللہ تعالی عنہا دی وفات ہوئی. اس رمضان جیڑا گزرے ہے اس مہینے دے اندر, رمضان دے مہینے دے اندر 17 تاریخ نو اما جی عائشہ رضی اللہ تعالی عنہا نے وفات پائی. تے میں چاہنا انہاں دا تذکرہ میں تواڈے گوش گزار کراں. کون نے اما جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا؟ او اما جی عائشہ صدیقہ جنہ دے نال میرے پیغمبر نے نکاح کیتا تے عرش والے رب دی مرضی نال کیتا. رب نے آپ علیہ السلام واسطے اما جی عائشہ رضی اللہ تعالی عنہا دا انتخاب کیتا. کون؟ اما جی عائشہ صدیقہ
رضی اللہ تعالی عنہا جنہ دے نال میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نو ساریاں بیویاں تو ود کے محبت، بلکہ سارے لوکاں تو ود کے محبت ہے۔ کون؟ اما جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا کہ جنہ دے بستر تھے میرے مصطفیٰ علیہ السلام آرام کر رہے ہوندے تے جبرائیل قرآن لے کے نازل ہو جاندہ۔ کون؟ اما جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا جنہ نے دنیا دے مال، دنیا دیاں ساریاں نعمتاں نو میرے پیغمبر علیہ السلام دی محبت دی خاطر ٹھکرا دیتا۔ کون؟ اما جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا جنہاں نو جبرائیل علیہ السلام آ کے سلام کر دے۔ کون؟ اما جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا کہ جنہاں دے اوپر اگر منافقہ نے، کافرہ نے تہمت لگا کے میرے پیغمبر علیہ السلام نو پریشان کرنا چاہیا تے میرے رب نے اونا دی طہارت واسطے قرآن دیاں 18 آیتاں اتار چھڑیاں۔ کون؟ اما جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا جنہ دی ذات سبب بنی رب نے قیامت تک واسطے مسلمانہ لئی آسانیاں پیدا فرما دیتیاں۔ اور کون؟ اما جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا جیڑیاں دنیا چوی میرے نبی دی بیوی نے کل قیامت نو بھی میرے نبی دے نال ہون کیاں۔ اور اے ہو جے منہ کالے کرن والے میری اما عائشہ صدیقہ دے اوپر بہتان لگان والے اور اما جی دے متعلق بری باتاں کرن والے، تنقید کرن والے، اے انشاءاللہ جہنم دا بالن بنن گے اور اللہ میری ماں عائشہ صدیقہ نو نبی دے نال جنت دا داخلہ عطا فرمائے گا۔ کہو انشاءاللہ۔ حضرات اے اما جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا دی عظمت بیان کرنا مقصود ہے، شان بیان کرنا مقصود ہے۔ آؤ ذرا سنو، سب تو پہلی گل تے اے کہ اما جی عائشہ رضی اللہ تعالی عنہا نے اسلام دی چار دیواری دے اندر ہوش سنبھالے ہے۔ جدوں اما جی نے ہوش سنبھالیا تے اس وقت آپ دے اما جی دے گھر دے اندر اسلام آ چکے ہے۔ سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دے گھر دے اندر اسلام دی جناب روشنی پہنچ چکی ہے، اور اس روشنی دے اندر اما جی عائشہ صدیقہ رضی اللہ عنہا نے اپنی اکھاں کھولیاں، ہوش سنبھالیا۔ یعنی دوسرے لفظاں چ اے سمجھو کہ اما جی عائشہ صدیقہ نے کفر ویکھیا ہی نہیں، کفر دے اندر گئیاں ہی نہیں، پدیشی طور تے رب نے اسلام دی توفیق عطا فرمائی ہے۔ اکھاں کھولیاں تے مسلمان سن اور گھر وچ اسلام سی، مسلمان بن کے اما جی نے اکھاں کھولیاں، کفر والا دور نہیں ویکھیا اما جی عائشہ رضی اللہ تعالی عنہا نے۔ تے کون؟ اما جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا کہ میرے پیغمبر علیہ السلام دی زوجیت دی اندر آئیاں۔ کیویں آئیاں؟ حدیث وچ آوندا ہے، صحیح بخاری دی روایت ہے، میں جڑی سنان لگا توجہ فرمانا۔ اما جی عائشہ رضی اللہ تعالی عنہا میرے نبی دی زوجیت وچ کیویں آئیاں؟ اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ رات آرام فرما رہے نے، ستے نے، تے میرے پیغمبر علیہ السلام کو حضرت جبرائیل علیہ السلام تشریف لے آئے خواب دے اندر۔ تے ایک گل یاد رکھیا جے، میرے نبی دا خواب رب دی وحی ہویا کر دی ہے، انبیاء دے خواب اللہ دی طرفوں وحی ہویا کر دی ہے۔ تے اللہ دے پیغمبر علیہ السلام نو خواب آیا، آپ ویندے نے کہ جبرائیل علیہ السلام نے ایک بہت بڑی تصویر کسے ریشمی کپڑے دے اندر لپیٹی ہوئی ہے، لے آ کے تے اللہ دے پیغمبر علیہ السلام دے سامنے کر دینے۔ تے ایک رات بھی ایک خواب آیا
تے آپ ویندے نے اے تے ابو بکر دی بیٹی عائشہ دی تصویر ہے، اے تے انہاں دی شکل و صورت ہے۔ تے دوسرا دن ہویا پھر خواب آ جاندا ہے، پھر اللہ دے پیغمبر علیہ الصلوۃ والسلام نو اما جی عائشہ رضی اللہ تعالی عنہا دی اے صورت مبارکہ غلاف دے اندر لپیٹ کے اے تصویر دکھائی جاندی ہے۔ اللہ دے پیغمبر نو تیسرے دن پھر خواب آندا ہے، پھر یہی منظر دکھایا جاندا ہے۔ تے میرے پیغمبر علیہ السلام پوچھدے نے جبرائیل اے کون ہے تے کادے واسطے مینوں وکھا رہے ہو؟ اللہ دے نبی اے تواڈی ہون والی بیوی ہے، اے تواڈی زوج ہے۔ تے میرے پیغمبر علیہ السلام فرماندے نے اچھا جے اللہ نو انجی منظور ہے تے رب آپ ہی اسباب بھی پیدا فرما دے گا۔ ایک خواب دے اندر میرے پیغمبر اما جی عائشہ رضی اللہ تعالی عنہا نو دیکھ رہے نے، رب دکھا رہے ہے، اور ایک خواب میرے نبی نے خود بیان کیتا ہے۔ اما جی عائشہ رضی اللہ تعالی عنہا دے اگے فرمایا عائشہ 3 راتاں مینوں تو دکھائی گئی خواب دے اندر اور مینوں دسیا گیا اے تہاڈی ہون والی بیوی ہے۔ تے میں آکھیا اچھا اگر اے میری بننی ہے بیوی تے پھر رب آپ انتظام بھی فرما دے گا۔ اما جی خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا اللہ نو پیاریاں ہو گئیاں، رب دے پیغمبر دی بیوی فوت ہو گئیاں، اللہ دے پیغمبر تنہا نے، مغموم نے، پریشان نے۔ ایک عورت آئی میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دے کول آ کے آندی ہے محبوب جی تسی نکاح کیوں نہیں کر لیندے؟ آپ فرماندے نے ہاں میں نکاح کرن دا ارادہ رکھنا، اگر کوئی مناسب رشتہ مل جائے تو میں نکاح کر لینا۔ تے آندیاں نے اللہ دے نبی جی 2 رشتے اس وقت موجود نے، ایک تے متعلقہ یا بیوہ عورت دا رشتہ ہے، ایک کنواری بچی دا رشتہ ہے۔ جیڑی متعلقہ یا بیوہ حضرت سودا بنت زمعہ رضی اللہ تعالی عنہا انہاں دا رشتہ موجود ہے، اگر تسی نکاح کرنا چاہو تے جیڑی کنواری ہے او ابو بکر صدیق دی بیٹی عائشہ صدیق ہے رضی اللہ تعالی عنہا، اگر تسی او دے نال نکاح کرنا چاہو تے میرے پیغمبر علیہ السلام فرماندے نے اے مینوں دسن والیو جتھوں تک سودا دی گل ہے انہوں پوچھ لو، اگر انہوں کوئی اعتراض نہ ہوئے میں نکاح کرنے واسطے تیار ہاں۔ او میرے پیغمبر علیہ السلام دے عمر دے نال رلدی ملدی عمر سی انہاں دی، یعنی او تھوڑی جی بزرگ عمر دی خاتون نے فرمایا پوچھ لو اگر انہوں نے اعتراض نہ ہوئے میں نکاح کرنے واسطے تیار ہاں۔ تے رہی بات عائشہ دی تے عائشہ اے میرے پرا دی بیٹی ہے، ابو بکر تے میرا پرا بنے ہیں، بلکہ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ نے اے فرمایا جدو انہوں نے پوچھیا گیا کہ تہاڈی بیٹی دا نکاح نبی علیہ السلام نال کر دیتا جائے، فرمان لگے میرے واسطے تو ود سعادت اور کیڑی ہے، پر مینوں خیال ہے وے کہ میں تے اللہ دے نبی پرا بنے ہاں تے پرا دی بیٹی نال تے نکاح نہیں ہوندا۔ تے میرے پیغمبر علیہ السلام نو دسیا گیا، آپ فرماندے نے سکے پرا دی بیٹی نال نکاح نہیں ہوندا، اے بھتیجی سکی ہوے تے نکاح نہیں ہوندا، اے تے اسی اسلامی بھراواں انہاں دی بیٹی نال نکاح کرنا چاہے تے رشتہ طے ہو گیا۔ اللہ دے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے حضرت سودا نال بھی نکاح کیتا، حضرت اما جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا دے نال بھی میرے پیغمبر علیہ السلام نے نکاح کیتا۔ نکاح میرے نبی کر رہے نے، انتخاب عرش والا رب کر رہے ہیں۔ انتخاب کون کر رہے ہیں؟ عرش والا رب کر رہے ہیں۔ میرے پیغمبر نو خواب دے اندر دکھا رہے ہیں، اوے مینوں دسو جیڑی عورت غلط ہوئے رب اپنے نبی واسطے او دا انتخاب کر سکدا؟ اور جے رب نے غلط عورت دا، کسے باغیہ عورت دا، معاذ اللہ کسے بد کردار عورت دا اپنے نبی واسطے انتخاب کیتا ہے، پھر قصور کدا بنیا؟ بولو اللہ دا۔ تے جیڑا اللہ نو قصوروار ٹھہرائے او ایمان والا ہے، او مسلمان ہے یا انسان ہے؟
وہ تے بدبخت جہنم دا بالن ہے۔ آؤ ذرا سنو کون اما جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا میرے پیغمبر علیہ السلام نال اما جی دا نکاح ہو جاندہ ہے 6 سال دی عمر ہے۔ کنے سال دی بولو؟ لوکانوں بڑی ٹھڈ پیڑ ہوندی ہے اس گل تے آ کے، پر اساں بیان کردیاں رہنا ہے 6 سال دی عمر دے اندر میرے پیغمبر علیہ السلام نال اما جی عائشہ رضی اللہ عنہا دا نکاح ہو جاندا ہے۔ پر صرف نکاح ہویا ہے، رخصتی نہیں ہوئی۔ 3 سال نکاح رہے ہے، 3 سالاں تو بعد 9 سال دی عمر دے اندر اما جی عائشہ رضی اللہ تعالی عنہا رخصت ہو کے میرے پیغمبر دے گھر وچ آ جاندیاں نے تے 18 سال دیاں سن جدوں بیوہ ہو جاندیاں نے۔ اے ہے میری اماں عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا دا مختصر جا تعارف۔ تے شادی کیویں ہوئی ہے؟ رخصتی دا جدوں ویلا آیا نکاح تے ہو گیا، تے رخصتی دا جدوں ویلا آیا تے میرے پاک پیغمبر علیہ السلام تشریف لے فرماندیاں نے مینوں تے اے جناب خیال ہی نہیں سی، اسی بچیاں کھیل رہیاں ماں تے میری ماں آئی، انہیں مینوں پکڑیا، میرا منہ تو دب بنایا، سواریا، کپڑے اچھے پہنائے تے آکھن لگیاں ہن تیری رخصتی ہون لگی ہے، تو نبی پاک دے کر جانا ہے، آ چھڑ دے سہیلیاں شیلیاں نال کھیڑنا۔ میرے پیغمبر علیہ السلام دے کر رخصت ہو کے آئیاں، 9 سال دی عمر دی اندر آئیاں۔ اس تاریخیں ہوئی ہے۔ بہرحال میں اس رولت نہیں پہنا چاہتا، میں عظمت سنانا چاہنا، شان سنانا چاہنا، مقام دے مرتبہ سنانا چاہنا۔ میرے پیغمبر علیہ السلام نو اما جی عائشہ نال کنی کو محبت ہے، کنہ کو پیار ہے۔ نکاح ہو گیا ہے، نکاح تو سے آ گئے تے بعض اوقات ہن ماما دا اپنی اولاد نال ایک اپنا شاب ہوندا ہے تے بعض اوقات میرے پیغمبر نے ویکھنا کہ ماں حضرت عائشہ رضی اللہ تعالی عنہا نو ڈانٹ رہی ہے، چڑک رہی ہے، کسے بات تو سخت سست کہہ رہی ہے تے اللہ دے نبی فرماندے نے اے میری اماں، اے جیڑی اے میری بیوی بن چکی ہے، میرے نال ایدا نکاح ہو چکی ہے، تسی ایدے نال نرمی کریا کرو، میری خاطر ایدے نال محبت کریا کرو، اینو نہ ڈانٹیا کرو، نہ چڑکیا کرو، اینو سخت سست نہ آکھیا کرو، میری وجہ تو تسی ایدے نال محبت کرو، ایدے نال پیار کرو، کیونکہ میں محمد بھی ایدے نال محبت کرنا ما صلی اللہ علیہ وسلم۔ حال رخصتی نہیں ہوئی، نکاح ہو چکی ہے۔ میرے پیغمبر علیہ السلام اس انداز دے اندر محبت دا اظہار فرما رہے ہیں۔ اور کون اما جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا میرے نبی دی محبوبہ بیوی، میرے پیغمبر دی لاڈلی بیوی، میرے پیغمبر علیہ السلام دی پیاری بیوی، کنی کو محبت ہے، کنہ کو پیارے اما جی عائشہ صدیقہ رضی اللہ عنہا دے نال میرے پیغمبر علیہ السلام نو اللہ دے پاک پیغمبر علیہ السلام ایک دفعہ سفر دے اندر نے اپنی بیوی سیدہ عائشہ صدیقہ آخو رضی اللہ تعالی عنہ نو نال لے کے گئے نے۔ آپ فرماندے نے عائشہ آنا آج ذرا کو دوڑ لگا لئی، محبت دا اظہار ہو رہا ہے، پیار دا اظہار ہو رہا ہے۔ سفر دے اندر میرے پیغمبر نال لے کے گئے نے، عائشہ ذرا آج دوڑ لگا لئیے، صحابہ نو آکھیا تسی ذرا آگے نکل جاؤ، سانو پیچھے کلیاں چھڑ دیو، اے پیچھے موجود نے۔ اللہ دے نبی فرماندے نے عائشہ دوڑ لگائیے، اللہ دے پاک پیغمبر علیہ السلام بھی دوڑ پیندے نے۔ اما جی فرماندیاں نے میں بھی دوڑ پینی ہاں تے میں چھوٹی عمر سی، جسم ہلکا پھلکا سی، میں دوڑ دی اگے لنگ جانی ہاں۔ اللہ دے پیغمبر علیہ السلام نو میں کہا آج محبوب جی میں اگے لنگ گئی ہے، میں تواڈے تو اگے نکل گئی ہاں۔ کچھ وقت گزریا، پھر سفر دے اندر نے تے آپ پھر صحابہ نو آندے نے اگے نکل جاؤ تے میرے پیغمبر علیہ السلام اما جی عائشہ نو فرماندے نے عائشہ آج ذرا پھر دوڑ لگا لئیے۔ اما جی فرماندیاں نے دوبارہ سان دوڑ لگائی تے میں جو میرا جسم بھاری ہو گیا ہے، اگے میری عمر تھوڑی سی، ہن عمر زیادہ ہو گئی ہے، اگے جسم ہلکا پھلکا سی، ہن جسم تھوڑا بھاری ہو گیا ہے تے میں پیچھے رہ گئی۔ اللہ دے نبی اگے
اگے گزر گئے تے رب دے نبی مسکرا رہے نے ہس رہے نے نالے آپ فرماندے نے عائشہ فتل کا بیتل کا میں او دن دا بدلہ اج تیرے کولوں لے لیا ہے او دن تو اگے لنگ گئی سے اج میں اگے لنگ گیا ہاں اے محبت دا اظہار میرے پیغمبر اپنی بیوی نال فرما رہے نے پیار دا اظہار اپنی بیوی سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا نال فرما رہے نے اور کون اما دی عائشہ صدیقہ کنی کو محبت ہے میرے پیغمبر نو عید دا دن تے اللہ دے پیغمبر علیہ السلام دی مسجد نبوی دے اندر کچھ حبشی کتکا کھیل رہے نے تلوار بازی کر رہے نے نشانہ بازی کر رہے نے کھیل رہے نے تے میرے پیغمبر علیہ السلام نو اما جی عائشہ فرماندیاں نے محبوب جی انہاں نو کھیل دیا میں بھی ویکھنا ہے آپ فرماندے نے آ عائشہ میں تینوں دکھانا وا میرے پیغمبر علیہ السلام دروازے دے اندر کھڑے ہو جاندے نے فرمایا لے عائشہ میں تیری اوٹ بن گیا میرے پیچھے کھلو کے تو ویکھ لے میں تیری کی بن گیا اوٹ بن گیا میرے پیچھے کھلو کے ویکھ لے ہن اما جی دی گل دھیان نال سنیا جے محبت دی گل سنا رہے ہاں پیار دی گل سنا رہے ہاں کہ اما جی نال میرے نبی نو کنی محبت ہے کنا پیار ہے اے میرے پیغمبر علیہ السلام دے پیچھے کھلو جاندیاں نے فرماندیاں نے میں آپ دے کندھے دے اتوں دی اگوں دیکھ رہی ہاں انہاں نو کھیلدیاں دیکھ رہی ہاں تے میرے ذہن دے اندر خیال آیا عائشہ اج ویکھنا تیرے رب دے نبی نو تیرے نال کنا کو اج پیار ہے کنی کو محبت ہے فرماندیاں نے میں ویندی رہی کچھ عمر میری چھوٹی سی تے چھوٹی عمر دے بچیاں دا کھیڈ وچ زیادہ دل لگدا ہے میں ویندی رہی کچھ وقت گزریا اللہ دے نبی فرماندے نے عائشہ ویکھ لیائی میں کہ اللہ دے نبی ہور ویکھنا ہے میرے دل وچ خیال آیا میں ویکھاں تے صحیح کہ نبی پاک میری خاطر کنی کو دیر اتھے کھلوندے نے میں آکھیا اللہ دے نبی ہور ویکھنا ہے اللہ دے نبی فرماندے نے میں کھڑا تو ویندی رہو پھر کچھ دیر گزری پھر پوچھیا ہاں عائشہ ویکھ لیائی اللہ دے نبی حالے اور ویکھنا ہے اللہ دے پیغمبر علیہ السلام کھڑے نے فرماندیاں نے میں پیچھے کھلو کے آپ دی اوٹ دے اندر کھیڑدیاں حبشیاں نو ویندیاں رہیاں حتیٰ کہ میں آپ ہی تھک کے پیچھے ہوئی میرے نبی نے مینوں پیچھے نہیں کیتا آئی محبت اس ہستی دے نال میرے پیغمبر علیہ السلام نو جدے تے آج بے ایمان زبانہ کھول دینے جدے تے تنقید کر دینے جدے متعلق اپنی بکواسات کر دینے جدے متعلق اپنی زبانہ دراز کر دینے وہ یا ہستی یا اما جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا دی جنہ نال میرے نبی نو اینی محبت ہے اینا پیار ہے ایک کون والا آیا آکے اندے محبوب جی آج ایک سوال دا جواب دے دیو آپ فرماندے نے پوچھ سوال کرنے والے کی پوچھنا چاہنا ہے اندے اللہ دے نبی تو انو سب نالوں زیادہ محبت کی دے نالے تو انو سب نالوں زیادہ پیار کی دے نالے اللہ دے نبی تو انو سب نالوں زیادہ محبوب کون ہے آپ فرماندے نے عائشہ تو مینو سب نالوں زیادہ محبوب تے عائشہ مینو سب نالوں زیادہ پیارے تے عائشہ دے نالے میرے پاک پیغمبر علیہ السلام نو سوال کرنے والا دوجا سوال کر دے آندے سونیا میں عورتاں دی گل نہیں کر رہا میں مرداں دی بات کر رہا ماں مرداں وچوں تانوں سب نالوں زیادہ محبت کدے نالے آپ فرماندے نے ابوہا عورتاں وچوں سب تو زیادہ مینو محبوب تے عائشہ ہے مرداں چو سب تو زیادہ مینو محبوب تے عائشہ دا باپ ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ اور کون عائشہ صدیقہ جدے نال شریعام میرے پیغمبر علیہ السلام محبت دا اظہار کر رہے نے لوگاں نو دس رہے نے او لوگوں سنو اس دنیا دے ہوتا ہے اگر سب تو زیادہ مینو بیویاں وچوں محبت ہے تے عائشہ صدیقہ نال محبت ہے رضی اللہ تعالی عنہ کون اما جی عائشہ صدیقہ میں اما جی فاطمہ دی گواہی پا دیا اما جی فاطمہ دی گواہی رضی اللہ تعالی عنہ آج کئی بدبخت لوکاں نو گمراہ کرنے واسطے
अम्मा जी फातिमा ते अम्मा जी आयशा दा आपस दे अंदर टकराओ दसदे ने ए ते एक दूजे दे खिलाफ सन माअज़ अल्लाह। अल्लाह इहो जिहियां ज़बानां सड़ जान, ओए आमीन आखो। इहो जे लोग रहम दे काबिल नहीं, रब्बा इहो जिहियां ज़बानां जहन्नम दा ईंधन बना छड़। और कौन? अम्मा जी आयशा सिद्दीका, अम्मा जी फातिमा दी गवाही। मेरे पाक पैगंबर अलैहिस्सलाम दे घर दे अंदर लोग तोहफे ताए भेजदे, क्योंकि मेरे नबी सदका नहीं खांदे। मेरे नबी, और समझ आ रही जे गल दी कि नहीं? मौसम ठंडा है, तुसी क्यों ठंडे हो? तुहानू ते गर्म होना चाहिए। की ख्याल है? ईमान दी गर्मी पैदा करो। मैं दस रहा कि अम्मा जी आयशा सिद्दीका रजी अल्लाह तआला अन्हा दे घर विच, अल्लाह दे नबी दे घर विच लोग तोहफे भेजदे, क्योंकि मेरे नबी सदका नहीं खांदे, तोहफा कबूल कर लेंदे ने। ये आप दी सिफत है। हुण लोकां नूं पता है कि नबी पाक ने सदका नहीं खाना, ते तोहफा आप कबूल कर लेंगे, ते लोग अपनी सादत समझदे कि साडा तोहफा मुहम्मद रसूलुल्लाह कबूल फरमा ले सल्लल्लाहु अलैहि वसल्लम। पर ए ना जिद्दन लोग इंतजार कर, चूंकि लोकां नूं पता सी कि मेरे पैगंबर अलैहिस्सलाम नूं सब तो ज्यादा मुहब्बत है ते अम्मा जी आयशा दे नाल है, ते जिदे नाल मेरे नबी नूं सब तो ज्यादा मुहब्बत होवे, सहाबा ओदे नाल मुहब्बत क्यों ना करन, सहाबा ओदे नाल प्यार क्यों ना करन। पर ए ना सहाबा इंतजार करते रहंदे कि जिदन अम्मा जी आयशा रजी अल्लाह तआला अन्हा दी वारी आएगी ना, मेरे नबी उन्हां दे घर विच जाणगे, उस दिन असी तोहफा कलांगे ताकि अल्लाह दे नबी नूं ज्यादा खुशी होवे और अल्लाह दे नबी साडे वास्ते दुआ करन। ते ए ना बीवियां बाकी दियां सारियां रल के ना प्रोग्राम बनाया कि ये सारे तोहफे आयशा दे घर ही टुर जांदे ने, ते क्यों ना अल्लाह दे नबी नूं आखिया जाए कि नबी जी लोकां नूं आखो दूजियां दे घर च भी घल्लिया करो, ताकि जरूरत सारियां घरां च हुंदी है, ते मैं सारियां घरां च जाना वा, इस वास्ते जिथे मैं आवां उत्थे तोहफा घल छड़िया करो, ये इंतजार ना करया करो आयशा दी वारी दा। ते इहदे वास्ते ना हजरत उम्मे सलमा रजी अल्लाह तआला अन्हा, ये मेरे पैगंबर अलैहिस्सलाम दी जरा उम्र रसीदा सूझबूझ वाली यानी थोड़ी जी उम्र वाली बीवी है। इन्हां नूं इन्हां तैयार कीता कि तुसी जरा गलबात चंगी कर लेंदियां हो, ते तुसी जाओ अल्लाह दे नबी नाल गलबात करो। ते ए आइयां मेरे पैगंबर अलैहिस्सलाम नाल गलबात की थी। आप फरमाते ने उम्मे सलमा मैनू इस मामले के अंदर परेशान ना करो, मैनू इस मामले के अंदर तकलीफ ना दियो। ये वापस आ गई, आके अल्लाह के नबी दा सुनिया दूजियां बीवियां नू पहुंचा दिता, लेकिन इन्हें सोचिया ये ते उम्मे सलमा ने क्यों ना असी नबी दी बेटी फातिमा नू भेजिए रजी अल्लाह ताला अन्हा। अल्लाह दे नबी अपनी बेटी फातिमा रजी अल्लाह अन्हा दे नाल बड़ी मुहब्बत करते ने, बड़ा प्यार करते ने, क्यों ना असी फातिमा नू भेजिए। हजरत फातिमा नू बुलाया, उन्होंने सारी गल सुनाई ते समझाई, जाओ ना अब्बा जी ने जाके बात करो कि लोगों को समझान जिथे मैं होवां उथे ही तोहफा भेज दिया करो। मैं मुख्तसर कर रहा चूंकि वक्त की किल्लत है, मजमून बड़ा तवील मैं शुरू कर बैठा। अम्मा जी रजी अल्लाह तआला अन्हा दे घर दे अंदर हजरत फातिमा आ जांदियां ने, मेरे पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम भी घर विच मौजूद ने, आके गल बात की थी। अब्बा जी तो बीवियां आ गल कहंदियां ने, लोकां नू आखो जिथे मैं होवां उत्थे ही तोहफा घल दिया करो। मेरे नबी अलैहिस्सलाम ने ओही गल फरमाई, फरमाया फातिमा पुत्र मैनू इस मसले च परेशान ना करो, मैनू इस मसले के अंदर गमज़दा ना करो, मैनू इस मसले के अंदर तकलीफ ना दियो। अम्मा जी फातिमा रज़ी अल्लाह ताला अन्हा भी यह जवाब सुन के वापस आ जांदियां ने, आके बाकी दियां बीवियां नू दस दिता। अल्लाह के नबी ने आ जवाब दिता है, उन्हें आखिया फातिमा एक कोशिश होर कर वेख, एक बार फिर नबी पाक को लगी जा, एक बार फिर जरा जाके गुजारिश ते कर आ। फिर दोबारा अम्मा जी फातिमा आ गई। अल्लाह के नबी जी मेरे अब्बा जी मैनू तुहाड़ियां बीवियां ने दोबारा भेज दिता है सिफारिश करने वास्ते। अल्लाह के नबी जी तुसी लोगों नू कह दिओ हाँ कि जिथे मैं होवां उथे तोहफा घल दिया करो। आयशा दे घर दा इंतखाब ही क्यों जरूरी है? ते अल्लाह के नबी ने एक जवाब
جواب دیتا لکھاں من سونا ہوئے رب کعبہ دی قسم میں لکھ کے لے جاواں ایڈا عظیم میرے نبی نے جواب دیتا دو حرفی میرے نبی نے جواب دیتا آپ فرماندے نے پتر فاطمہ جدے نال مینوں پیار ہے تینوں او دے نال پیار نہیں جدے نال مینوں محبت ہے کیا تینوں او دے نال محبت نہیں اماں جی فاطمہ ایک گل سنی تے چپ کر کے واپس آ گئی کون اماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ جنہاں نال میرے نبی نے ایس حد تک محبت کا اظہار فرمایا ہے اوے آج کوئی ظالم ہونا دے تنقید کرے بولو انسان کہلوان دے حقدار نہیں بے ایمان ٹولے کون اماں جی عائشہ صدیقہ میرے نبی دعا فرما رہے ہیں دعا کر رہے ہیں دعا ذرا سنے آج دھیان نال اللہ تو مینوں جنیاں وی بیویاں عطا کی دیاں نے ربا میں ساریاں دے درمیان انصاف کرنا واریاں مقرر کی دیاں نے ہر روز ایک رات ایک بیوی دے کول گزارنا ہر روز اثر تو بعد ساریاں بیویاں دے گھر چکر لگانا اللہ ساریاں نو ایک جیسا سامان دینا ساریاں نو ایک جنہ خرچہ دینا ساریاں نو ایک جنہ ضرورت دا سامان مہیا کرنا اللہ میں باقی سارے معاملات دے اندر اپنیاں بیویاں انصاف کیتا ہے عدل کیتا ہے کسے نال ظلم نہیں کر رہا کسے نال زیادتیاں نہیں کر رہا پر عرشاں والیا اگر دل دا میلان کسے وال چوکا ہو گیا ہے تے محمد نو معاف فرما چھڑی صلی اللہ علیہ وسلم یہ دعا میرے نبی نے کیوں کی تھی اور کیوں کی تھی یہ دعا میرے نبی نے زمانے دے لوکاں نو دسیا ہے او لوگو محمد ساریاں بیویاں چ عدل کردا ہے پر دل میرے نبی دا اگر چکدا ہے تے عائشہ صدیقہ ول چکدا ہے رضی اللہ تعالی دل انسان دے کنٹرول وچ نہیں دل عرش والے رب دے کنٹرول وچ ہے اس واسطے میں رب کو دعا کرنا یا اللہ دنیاوی معاملات وچ میں فرق نہیں پایا پر اگر دل دا میلان کسے وال چوک ہے تے ربا میرے کنٹرول وچ نہیں مینوں معاف فرما چھڑی میرے نبی دس رہے نے کہ مینوں عائشہ نال سب تو زیادہ محبت ہے سب تو زیادہ پیار ہے اور یار جنہوں نبی پاک نال پیار ہوئے کدے نال نبی پاک نال کوئی اور کچھ نہیں تے نبی پاک دی محبت ہے اپنی زبان بند کر لے اپنی بکواس بند کر لے کہ اے او ہستیاں نے جنہاں نال میرے نبی نو سب تو زیادہ محبت ہے ایڈے ظالم انسان ایڈے بدبخت کہ انہاں نو میرے نبی دی محبت دا بھی خیال نہیں انہاں نو میرے نبی دی محبت دا بھی احترام نہیں ایڈے سکالر ابو جہل نہ ہون تے اے سکالر ابو جہل ہی نے جڑے صحابہ دے تنقید کرتے ہیں اے مسلمان نہیں اے مومن نہیں کون اماں جی عائشہ صدیقہ رضی اللہ محبت دی گل سنی جے نا پیار دی گل سنی جے محبت دیاں گلاں ہور بڑیاں نے پیار دیاں گلاں ہور بڑیاں نے جے اے ہی میں عنوان لے کے ٹر پواں تے دو ایتھے وج جان باقی گلاں رہ جان ایک اور گل سن لو سارے آئے ہو تے چوکھے بیویاں والے ہو تے بیوی نال پیار کرنا جرم نہیں بیوی نال محبت کرنا بولو جرم ساڈے معاشرے جرم ہے ساڈے معاشرے چ جرم ہے ساڈیاں ماواں بڑھیاں بڑے چاواں نال منڈا ویاندیاں نے چاواں نال روپیے لا کے لکھاں چاواں نال منڈا ویایا تے ہن او جڑی لیونی سی نا نو کر لین دی تے ہن نو نے تے آکھنا ہے نا میں جدے واسطے آئی ہاں او میرے ال کو منہ کرے کو میرے ال دھیان کرے ویکھو نا ہن بی بی سارا کچھ چھڈ کے دوجے گھر جاندی ہے کدے واسطے دسو اوے سس واسطے یار ایک معاشرتی مسئلہ سمجھو سس لئی جاندی ہے سہرے لئی جاندی ہے اور دیوراں جیٹھاں لئی جاندی ہے سارا کو چھڑ دیئے ماں چھڑ دیئے پرا چھڑ دیئے پیو چھڑ دیئے پہنا چھڑ دیئے
اپنا بچپن تو لے کے جتھے جمی وہ گھر چھڑ دیے کدے واسطے؟ ایک خاون دی خاطر. بول دے نہیں ہو اور تو ڈر ہوتا ہے کہ مولوی کے ڈانگ نہ سر چ مار چھڑے. میں تو مسئلہ ہی سمجھانا ہے. اوے خاون دی خاطر جیڑی بیوی سارا کو چھڑ کے تیرے کو لائیے تے تو ہن تے نخرے بہانڈیا میں تو مینوں سمجھیا کی ہے میں تینوں انج کر دیاں گا میں تینوں او شرم کر ڈوب کے مر جا. جیڑی تیرے واسطے سارا کو چھڑ کے آئی ہے تو دے واسطے خدا بن گیا. تے اوہی ماں جڑے بڑے چاواں نال ویاہ کے لے آئی ہے نا ہن او منڈا ظاہر بات ہے بیوی دا حق جو ہویا انہیں وہ دل دھیان بھی کرنا ہے وہ گل بھی کرنی ہے بات بھی کرنی ہے وہ کھیڈاں بھی کرنی ہے محبت بھی کرنی ہے پیار بھی کرنا ہے سارا کچھ کرنا ہے انہیں. تے ہونے آندی میرا منڈا تے مولوی جی جی دا ویاہ ہے بڈھی تھلے لگ گیا ہے تے تیرا نہیں سی لگا. جدو تو ویاہ کی آئی سے تیرا خامد نہیں سی تیرے تھلے لگا. اج منڈا اگر بڈھی دی گل سندا منگا تو تھلے لگ گیا. جہالت ہے بے وقوفی ہے. عورتاں بے وقوف نے جیڑیاں اس بنیاد تے اپنے بچیاں دا گھر برباد کر چھڑ دیا. کئی ایسیاں بدبخت نے میں تینوں وسن ہی نہیں دینا میں تینوں طلاق دوا چھڑنی ہے. قصور کی ہے؟ قصور ہے وے کہ منڈا شامی کام تو آ کے نا تے ماں نو سلام کرن تو بعد اندر وڑ جاندا تے ہور کتھے جائے؟ اوے اونوں اندر وڑن واسطے تو بڈھی لے آ کے دتی ہے تے جائے کتھے؟ آ اندر ہی وڑنا سو اور کتھے جانا سو. یہ تے باہر ہی نہیں نکلدا تے باہر نکل کے کی کرے ہو؟ تیریاں چغلیاں سنے تیریاں غیبتاں سنے. خدا دا خوف کرو اللہ کو ڈرو. میرے نبی ویکھو کنی محبت کرتے ہیں اپنی بیوی نال. اللہ سانو بھی کرن دی توفیق عطا فرمائے. کنی محبت ہے اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم. اما جی عائشہ فرماندیاں نے میرے نال بیٹھ کے کھانا کھاندے اللہ دے نبی میرے نال بیٹھ کے کھانا کھاندے. اللہ سانو ہی اپنی بیگماں دے نال بیٹھ کے کھان دی توفیق عطا فرمائے. اسی جے بہ کے کھا لئیے تے لڑائیاں پہ جاندیاں نے رولے بن جاندے نے. لو جی یہ بیگم نال بہ کے کھانا کھاندا ہے ایک آدھا مرد ہے. اچھا مرد وہ ہوندا ہے جڑا بیگم نال بہ کے نہ کھائے تے باہر جا کے سڑکاں ناپدا رہے او مرد ہے. جڑا یاراں نال 12 3 رات دے وجے تک پھردا رہے او مرد ہے. تے جڑا بیوی نو ٹائم دے او مرد نہیں. الٹی گنگا چلائی ہے. اما جی فرماندیاں نے نبی علیہ السلام میرے نال بیٹھ کے کھانا کھاندے میں ایک گوشت دا ٹکڑا ہڈی انہوں کھا کے چوس کے رکھ دی. میرے نبی میرا جھوٹی ہڈی اٹھا کے چوسن لگ پیندے. میں پانی پی کے پیالہ رکھ دی. میرے نبی علیہ السلام پیالہ اٹھان دے تے تلاش کر حدیث دے لفظ نے تے کئیاں بڑے حیا دارانو ایہو جیاں حدیثاں بے حیا لگ دیاں نے. ہیں جی لو ویکھو کیہو جیاں حدیثاں مولوی بیان کردے نے. اچھا اے مولوی حدیثاں بیان کرن تے بے حیا نے. تو ساری رات انٹرنیٹ تے جو مرضی کتبونا ویندے رہے او حیا ہے. جے مولوی تینوں دسن تو گھر وچ گزارا کیویں کرنا ہے بیوی نال زندگی کیویں گزارنی ہے او بے حیائی ہے. جیڑا معاشرہ تینوں ننگیاں بیبیاں وکھائے او حیادار ہے. اے چیزاں ممبر و محراب تے بیان ہونیاں چاہیے نے کہ نہیں؟ اس وقت کنے گھر نے جڑے جڑے نے 100 وچوں 98 گھر ٹوٹے نے. انہاں نو جوڑنا کنے میں انہوں سنبھالنا کنے میں یہ دی تعلیم کنے دینی ہے کہ ممبر و محراب تو یہ گلاں نہیں نکلنیاں تو اور کتھوں ہونیاں نے. اما جی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندیاں نے میں پیالہ پانی پی کے رکھ دی. میرے پیغمبر پیالہ اٹھا لیندے. میرے نبی تلاش کر دے حدیث دے لفظ میرے نبی تلاش کر دے عائشہ نے کتھے منہ لگایا ہے. جتھے میں منہ لایا ہوندا اوتھے ہی منہ لا کے میرے نبی پانی نوش فرماندے. اے محبت میرے نبی نو اما جی عائشہ دے نال. اے پیار اما جی عائشہ دے نال میرے محبوب پیغمبر نو. تو اما جی عائشہ تے تنقید کر کے معاذ اللہ میرے نبی نو غلط کہہ رہے ہیں میرے نبی تے تہمت لگا رہے ہیں.
الیاذ باللہ استغفر اللہ. کون؟ اما جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی. عظمت دی گل، مقام دی گل، مرتبے دی گل، شان دی گل سناواں. اما جی عائشہ صدیقہ گھر دے اندر نے سیرت دی بھی سن لو. میرے نبی واسطے کھانا اما جی آپ تیار کر دیاں. کھانا کون تیار کردا؟ سارے نہیں بول دے. آپ تیار کر دیاں. آٹا اما جی آپ گن دیاں. آٹا اما جی آپ گن دیاں. ہانڈی اما جی آپ پکاندیاں. میرے نبی نو کھانا آپ دیندیاں. پتہ لگا اے باہروں بازاروں لے آ کے کھوانا بیویاں دا کم نہیں ہوندا. اے فون جاندا ہے شامی 5 بجے دفتر تو چھٹی ہوندا ٹائم ہے. اے تسی آؤ گے نا تے اتھوں بریانی دے 2 ڈبے پھڑ لے آوے جے. میں آج کچھ نہیں پکایا. آہا ڈبل روٹی لے آوے آج سویرے ناشتہ ڈبل روٹی دا کرنا ہے. میں نہیں کچھ بھی بنایا. اما جی عائشہ صدیقہ رضی اللہ. میں ایک بزرگ دی بات سنا. بابیاں دی گلاں بڑیاں سیانیاں ہوندیاں. ایک بابا جی تقریر فرما رہا ساڈے علماء وچوں. فرماندے نے بڑھیاں آندیاں نے ساڈے خامد ساڈے دھیان نہیں کرتے، ساڈے منڈے ساڈی گل نہیں سنتے. او فرمان لگے خامد نے تیرے دھیان کتھوں کرنا ہے؟ تو اج تک انہوں پکا کے کھوایا ہی نہیں. بیگم پکا کے کھوائے تے او دے کھانے وچ او دی تاثیر ہوندی ہے کہ نہیں ہوندی؟ خامد دے دل وچ محبت پیدا ہوندی ہے. تے جدوں سال وچوں 365 دناں وچوں 300 دن باہروں لے آ کے کھانا ہے تے خامد دے دل وچ بیوی دی محبت کیویں پیدا ہونی ہے؟ کپڑے آ کے کپڑے دھون والی نے دھو جانے نے، صفائی کام والی نے کر جانی ہے، بھانڈے دوجی بی بی نے مان جانے نے، اور جناب کھانا کسی اور باورچن نے آ کے بنا جانا ہے. تے او خامد نے کھانا یا بازاروں لے آ کے کھا لینا ہے تے بیگم دی محبت کیویں دل وچ پیدا ہوئے گی؟ ہن رونی کانوں ہے تے ساڈے منڈے بھی ساڈے آکھ نہیں لگدے. وہ جمدیاں سار تے تو دے منہ چ فیڈر ڈا چھڑیا. تو ایک دن بھی انہوں اپنا دودھ نہیں پیا. تیرے بالاں تے تیری محبت کیویں پیدا ہوئے؟ جدو سارا کچھ چلنا ہی ریڈی میڈ ہے تے پھر محبت بھی تے ریڈی میڈ ہی ہونی ہے نا. اور پیار بھی تے پھر ریڈی میڈ ہی ہونا ہے. اللہ سانو ایک اللہ سمجھن دی توفیق عطا فرمایا. اما جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی کھانا آپ بناندیاں نے. ایک دن میرے پیغمبر گھر وچ تشریف فرما نے. اما جی کھانا تیار کیتا ہے. کھانا برتن چ پا کے اما جی لے کے میرے نبی دے کول آ رہی نے صلی اللہ علیہ وسلم. اتنا جبرائیل علیہ السلام بھی آ گئے نے. السلام علیکم. وعلیکم السلام. آؤ جبرائیل جی آ گئے ہو. جی آ گیا. اللہ دے نبی ہو سامنے عائشہ آ رہی ہے. ہاں عائشہ آ رہی ہے. فرمایا جی تو قریب آئے تینوں آکھیا جے آج جبرائیل کھلوتا ہے تینوں سلام کہہ رہا ہے. اما جی آئیاں تے میرے پیغمبر فرماندے نے اے عائشہ جی اللہ دے نبی جی فرمایا آج جبرائیل کھڑا ہی یقرئو کے سلام اے تینوں سلام کہہ رہے ہے. فرماندیاں نے اللہ دے نبی اے دیتے بھی سلام ہوئے. اے سانو ویکھ سکدے اسی اینو نہیں ویکھ سکدیاں. اینو بھی میری طرفوں سلام کہہ دیو. اور کون اما جی آزاد زبان نہ دراز کرنے والے ہو. میں کوئی گندا لفظ نہیں بولنا چاہتا. بدبختو بد نصیبو او دے تنقید کرتے ہو جنوں ملائکہ دا سردار جبرائیل آ کے سلام کر دے. او دے متعلق زبان کھول دیا. جنوں رب دا فرشتیاں دا سردار آ کے سلام کر دے. یقرئو کے سلام. عائشہ تینوں سلام کہہ رہے ہیں جبرائیل. اللہ دے نبی وعلیکم السلام. اور کون اما جی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ. عظمت دی گل سناواں، شان دی گل سناواں. جیڑیاں آیتاں میں شروع دے اندر تلاوت کی تھی ہے. اللہ نے قرآن اتاریا اپنے نبی دے اہل بیت دے تذکرے رب کرنا چاہتا ہے. اہل بیت نو رب پاکیزگی دے سرٹیفکیٹ دینا چاہتا ہے. اہل بیت نو طہارتاں دے رب تصدیق نامے دینا چاہتا ہے. تے میرا رب آسمان تو قرآن اتار دے. آواز ہوندی ہے یا نساء النبی لستن کاحد من النساء ان اتقیتن فلا تخضعن بالقول فیطمع الذی فی قلبہ مرض وقلن قولا معروفا.
وَقَرْنَ فِي بُيُوتِكُنَّ وَلَا تَبَرَّجْنَ تَبَرُّجَ الْجَاهِلِيَّةِ الْأُولَى وَأَقِمْنَ الصَّلَاةَ وَآتِينَ الزَّكَاةَ. اے بھی سپیکر چلا دو. وَأَطِعْنَ اللَّهَ وَرَسُولَهُ إِنَّمَا يُرِيدُ اللَّهُ لِيُذْهِبَ عَنْكُمُ الرِّجْسَ أَهْلَ الْبَيْتِ وَيُطَهِّرَكُمْ تَطْهِيرًا. وَاذْكُرْنَ مَا يُتْلَى فِي بُيُوتِكُنَّ مِنْ آيَاتِ اللَّهِ وَالْحِكْمَةِ إِنَّ اللَّهَ كَانَ لَطِيفًا خَبِيرًا. اللہ فرماندے نے اے میرے نبی دیو بیویو اللہ جی کی حکم ہے فرمایا تواڈا مقام عام عورتاں ورگا نہیں. لستن کا احد من النساء. اے میرے نبی دیو بیویو تواڈی شان نہیں ہے تواڈا رتبہ نہ ہے تواڈا مقام نہ ہے. ساری دنیا دی عورتاں مل کے تواڈی عظمت دا مقابلہ نہیں کر سکدیاں تواڈی شان دا مقابلہ نہیں کر سکدیاں تواڈی عزت دا مقابلہ نہیں کر سکدیاں. ایک کون کہہ رہا ہے؟ اچھی بولو کون کہہ رہا ہے؟ اور جدی شان رب بیان کرے جدی عظمت رب بیان کرے او دے تے جڑا تنقید کرے او ایماندار ہو سکدا. اما جی عائشہ فرماندیاں نے اللہ اللہ فرماندے نے اے میرے نبی دیو بیویو تسی تواڈا مقام ایڈا اعلی ہے عام عورتاں تواڈا مقام دا مقابلہ نہیں کر سکدیاں. اللہ پھر ساڈے لئی کی حکم ہے فرمایا اگر تواڈے دروازے تے کوئی اجنبی آ جائے او دے نال لچکدار لہجے نال گل نہیں کرنی. اگر تسی گھروں باہر نکلو تے پردہ کر کے نکلنا ہے جہالت والا بناؤ سنگار نہیں کرنا. گھراں دے اندر رہ کے نمازاں ادا کرنیاں نے زکاتاں ادا کرنیاں نے اللہ تے دے رسول دیاں فرما برداریاں کرنیاں نے. ربا اے سارے حکم تو سانو کیوں دے رہے ہیں فرمایا انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا. فرمایا میں چاہنا کہ اپنے نبی دے اہل بیت نو ہر قسم دیاں گندگیاں تو پاک کر دیاں. کی کر دیاں؟ پاک کر دیاں. میں توانوں پاکی دے سرٹیفکیٹ دینا چاہنا میں توانوں طہارت دے سرٹیفکیٹ دینا چاہنا میں توانوں پاکیزگی دے سرٹیفکیٹ دینا چاہنا. تسی پاک ہو کون کہہ رہے ہے؟ سارے بولو کون کہہ رہے ہے؟ ہن اس آیت وچ رب نے پاک کنہاں نو آکھیا ہے خطاب کنہاں نو کیتا ہے؟ یا نساء النبی یا نساء. میں نہ تھی سارے لفظ بولو یا نساء. ترجمہ اے نبی دیو بیویو اے نبی دیو. سارے بولو اے نبی دیو. اما جی عائشہ وچ موجود نے کہ نہیں؟ اما جی سودا موجود نے اما جی ام سلمہ موجود نے اما جی حفصہ موجود نے اما جی جویریہ موجود نے ماریہ قبطیہ موجود نے اما جی صفیہ موجود نے اما جی زینب موجود نے. ساریاں میرے نبی دیاں بیویاں وچ موجود نے. رب آندا میں تانوں پاکیزگی دے سرٹیفکیٹ دینا چاہنا تاکہ قیامت تک تواڈے کردار تے کوئی کیچڑ نہ اچھال سکے. جیڑا اچھالے گا آپ بے ایمان بن جائے گا کیونکہ رب دے سرٹیفکیٹ نے. اما جی عائشہ میرے نبی دی اہل بیت نے میرے نبی دی بیوی میرے نبی دی اہل بیت جنہ دی طہارت دا اعلان عرش والے رب نے کیتا ہے. اور جنہوں رب پاک آکھے بولو انہوں کوئی گندہ آکھے او آپ پاک ہو سکدا. اے سارے جڑے انجینئر بکواساں کردے نے سارے پلید نے. بولو سارے پلید نے. اے جڑے کالے منہ والے اما جی عائشہ تے تنقید کردے نے بولو سارے پلید نے. اے جڑے اما جی عائشہ تے زبانہ کھول دے نے بولو سارے پلید نے. اوے ہستیاں پاک نے انہاں نوں عرش والے رب نے پاک آکھے. اور مقام کیے شان کیے مرتبہ کیے. میرے نبی نال محبت کنی ہے پیار کنا ہے. ساریاں بیویاں کٹھیاں ہو کے نا تے میرے نبی کو لائیاں سونیا
ویکھو نا مہاجراں نے اپنیاں بیویاں دے خرچے لائے نے، انصاریاں بھی اپنیاں بیویاں دے خرچے لائے نے، ہاں کوئی ہفتہ وار دے رہا ہے، کوئی مہینہ وار دے رہا ہے، تے تسی بھی سانو خرچہ دیا کرو۔ نبی پاک فرماندے نے نہ تو میرا کوئی کاروبار ہے، نہ میری کوئی تجارت، نہ کوئی دکان، نہ کوئی پلازہ، کوئی شے نہیں، تے میں تے میرا رزق تے ہوائی ہے، کدھروں مال فہ آ گیا، کدھروں مال غنیمت آ گیا، میں تے وہی دینا، تے میں تانوں اور کی دے سکنا، ماہانہ یا ہفتہ وار خرچہ میں نہیں دے سکدا۔ یہ آندیاں نے سونیا دیا کرو، نبی پاک فرماندے نے میں نہیں دے سکدا۔ اتنوں تکرار ودیا، اصرار ودیا، میرے پیغمبر علیہ السلام نے اعلان کر دیتا میں پورا مہینہ بیویاں دے کول آنا ہی نہیں۔ میرے نبی نے کی کہہ دیتا؟ میں مہینہ پورا بیویاں کول آنا ہی نہیں۔ مہینہ گزر گیا، آج میں ہن آج رات 30ویں رات سی نا رمضان دی، تے آج دن کیڑا ہے؟ 30واں، تے اونج اللہ لوئی آ گیا تو ہاں نہیں چڑھن دینا، تو ہی پورا ٹل ماریا کہ چند کہے پاسے پاویں لکڑ دا ہی لب جائے، ہاں جی وہ تے اللہ نے مہربانی کی تھی، روزہ سانو ایک اور دے چھڑیا ہے۔ تے اے ویکھو نا مہینہ 29 دا بھی ہوندا ہے، چند دا تے مہینہ ایز کی 30 دا ہو گیا۔ الحمدللہ میں بڑا خوش ہاں، اللہ تانوں بھی خوش رکھے۔ اے 30 روزے ہو گئے نے، سانو خوشی ہے اس گل دی، اللہ نے ایک روزہ اور عطا کر دیتا ہے۔ اے مہینہ میرے نبی دا اس ویلے 29 دا سی، تے جدوں 29 دن پورے ہوئے، اللہ دے نبی قسم 29 مہینے دی جو کھادی سی کہ مہینہ نہیں ہونا، 29 دن پورے ہو گئے، تے اللہ دے نبی اپنے حجرے تو تھلے آ گئے، اپنی بالا خانے تو تھلے تشریف لے آئے، تے تھلے آ کے سب تو پہلا میرے نبی جاندے نے تے اماں جی عائشہ دے گھر وچ جاندے نے۔ سب تو پہلا میرا نبی کتھے گیا؟ اچھی بولو کتھے گیا؟ باقیاں دے گھر بھی دے نال نال ہی سن، باقیاں بیویاں دے گھر بھی دے نال نال ہی سن، سب تو پہلا میرے نبی کتھے گئے؟ عائشہ دے گھر وچ گئے۔ پتہ لگا میرے نبی نو عائشہ نال بڑی محبت ہے، بڑا پیار ہے۔ آپ آئے، عائشہ رضی اللہ تعالیٰ عنہ کو فرماندیاں نے محبوب جی آ گئے ہو؟ فرمایا ہاں آ گیا۔ تے تساں تے مہینے دی قسم کھادی سی تے آج تے ہلے 29 دن ہوئے نے تسی آ بھی گئے ہو۔ تے میرے نبی مسکرا پے تے نالے فرماندے نے عائشہ مہینہ 29 دا بھی تے ہوندا ہے، اے مہینہ 29 دا سی، برا ہو گیا میں آ گیا۔ ایتھوں کی والا پتہ لگا، اوے اماں جی عائشہ نو میرے نبی نال اینا پیار ہے کہ دن گن گن کے دن پیاں کٹ دیاں نے، ایڈا پکا یاد ہے آج تک 29 دن ہوئے نے تسی آ بھی گئے، اور میں مہینہ 29 دا میرے نبی نال مسکرا رہے ہیں۔ اللہ دے نبی نو بھی پتہ ہے کہ ہن اینو پریشانی تے لگی ہے نا، کدوں مہینہ پورا ہوئے تے محبوب دا دیدار ہوئے صلی اللہ علیہ وسلم۔ محبت دیاں گلاں نے، پیار دیاں گلاں نے، ہاں جی۔ تے اے نبی پاک فرماندے نے عائشہ ہن گل دھیان نال سن لئی تے فیصلہ کرنے چ جلدی نہ کریں۔ اللہ نے ایک گل آکھی ہے پر فیصلہ سوچ سمجھ کے تے اپنے ابا جی نال اماں جی نال مشورہ کر کے تے پھر مینوں فیصلہ سنائی۔ جی اللہ دے نبی کی آکھیا رب نے؟ فرمایا رب نے آکھیا یا ایھا النبی قل لازواجک ان کنتن تردن الحیات الدنیا وزینتها فتعالینا امتعکن واسرحکن سراحا جمیلا وان کنتن تردن اللہ ورسولہ والدار الآخرہ فإن اللہ اعد للمحسنات منکن اجرا عظیما۔ رب نے آکھیا اے نبی دیو بیویو اگر توانو مال چاہیے آؤ توانو اسی مال نال جناب اینا کو دینے ہاں، بے شمار مال دینے ہاں، پر مال لے لو تے میرے نبی دے گھروں نکل جاؤ، مال لے لو تے میرے نبی دا گھر ایتھے نہیں پھر تسی رہ سکدیاں۔ تے جے نبی چاہیے پھر دنیا دے مال تو دستبردار ہونا پوے گا، پھر جو رب دے وے او دے تے گزارا کرنا پوے گا۔ تے عائشہ میرے نبی نو خیال ہے سی عائشہ دی عمر چھوٹی ہے تے کدھر جلد بازی وچ کوئی فیصلہ غلط نہ کر پوے، تے اس واسطے پھر فرمایا عائشہ اے مینوں نا اللہ اکبر فیصلہ سوچ سمجھ کے ابا جی نال اماں جی نال مشورہ کر کے دیویں۔ تے اماں جی نے کمال جواب دیتا۔ اوے آ بیبیاں ذرا دھیان کرن، آ جیڑیاں ہر گل خامن دی چکدیاں نے تے ٹر پیندیاں نے میں ماں نو دسنی آ جا کے،
گل خاون دی ہے تے ماں نو دسنی ہے، میں بھیناں نال صلاح کرنی ہے، گل خاون دی ہے۔ اتھوں ہی لڑائیاں پیندیاں نے نا، وہ اتھوں ہی گھر اجڑدے نے نا، جدوں ماں آندے نے چیجا وچ آیا نہیں تے چگا گلیا نہیں۔ اوے دو سن یہ دوویں اندر وڑ کے مکا لیندے تے باہر دھواں بھی نکلنا نہیں سی۔ ہن ایک تیجا وچ آ گیا، کدھروں ماں آ گئی، کدھروں بہن آ گئی، کدھروں بھنوجا آ گیا، کدھروں بھرا آ گیا، فلانا آ گیا، فلانا آ گیا، ہن بھانبڑ مچ پے نے۔ ہن آگے کیویں بجے؟ سونیا تسی آندے ہو ماں نال مشورہ کر، باپ نال مشورہ کر۔ محبوب جی مسئلہ میرا ہوئے تے پوچھن میں ابے کول جاواں، مسئلہ میرا ہوئے پوچھن اماں کول جاواں، اے نہیں گل؟ میں انہاں قدماں تے تانوں فیصلہ سنانی ہاں۔ عائشہ کیڑا فیصلہ ہی؟ فرماندیاں نے سونے ہاں مینوں مال نہیں چاہیدا، مینوں اللہ دا رسول چاہیدا، مینوں مال نہیں چاہیدا، مینوں اللہ دا رسول چاہیدا۔ تے نال ہی فرماندیاں نے اے گل دوجیاں بیبیاں نو نہ دسیا رے جا کے، میں تے او بھی میری نقل مارن لگ پین۔ آپ ہس پے فرماندے نے کیوں نہ دساں، میں تے جا کے انہاں نو پہلا گل ہی تیری دسنی ہے کہ عائشہ نے آ جواب دیتا جے، تسی بھی سوچ کے جواب دیا جے۔ اوے کون اما دی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ جدو رب نے اختیار دیتا یا مال للو یا نبی للو، انہاں کیا دنیا دا مال ساڈی جتی دی ناک تے، سانو اللہ دا رسول کافی ہے۔ اے نہیں اما جی عائشہ صدیقہ رضی اللہ ہو، سب تو پہلا جواب اما جی نے دیتا ہے، کسی دی نقل نہیں مار کے دیتا، فی البدی جواب دیتا ہے۔ اللہ اللہ کون اما جی عائشہ؟ عظمت دی گل ہے، شان دی گل سنا رہے ہیں، مقام دی گل سنا رہے ہیں، تے اے سیرت دی بھی تھوڑی جی گل سنا دیا۔ عظمت دی ایک گل میں اور سنانی ہے، تے آج اگر ٹائم تھوڑا اتنے ہو جائے تو ناراض نہ ہویا جے نا، پچھلے جمعے تسی نہیں سن ناراض ہوئے، ماشاءاللہ اللہ تانوں خوش رکھے۔ آخری جمعہ پتہ نہیں دوبارہ میری تہاڈی ملاقات ہونی ہے کہ نہیں ہونی، اے رمضان دا مہینہ ساری زندگی چھوڑے دوبارہ ہونا ہے کہ نہیں ہونا۔ آخری جمعہ دعا بھی کرنی ہے اساں اج انشاءاللہ بھرپور، اللہ کولو معافی منگنی ہے رب کولو۔ توجہ فرمانا، اما جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ میرے پیغمبر علیہ السلام نال محبت یعنی ہے، پیار ہے تے سیرت دی گل رب نے میرے جدو پردے دیاں آیتاں اتاریاں نے نا، تے انہاں دا ایک غلام ہے، غلام اما جی عائشہ رضی اللہ تے غلام تو پردہ نہیں ہوندا، غلام تو پردہ، لیکن وہ غلام دا مطلب نوکر نہیں ہوندا، غلام دا مطلب ڈرائیور نہیں ہوندا گڈی دا، غلام دا مطلب گھر وچ جڑے کم کاج کرن والے بندے ہوندے نے او نہیں ہوندا، او نوکر چاکر نے، غلام زر خرید ہویا کردا ہے، اس غلام تو پردہ نہیں ہوندا۔ عورت نو اللہ نے معافی دیتی ہے کہ غلام تو پردہ نہ کرے تے کوئی حرج نہیں۔ اے اما جی عائشہ رضی اللہ تعالیٰ عنہ دا ایک غلام سی، آندا اما جی میں آزاد ہونا چاہنا تے میرے نال تسی لکھ پڑھت کر لو، اینو آندے نے مکاتبت کرنا، لکھ پڑھت کر لو تے پیسے میرے کو لے لو جننے لینے جے تے مینوں آزاد کر چھڈو۔ فرمایا ٹھیک ہے، آ تیرے قیمت ہے تے اینے پیسے تو منو دے چھڑ، جدن تیرے پیسے مکمل ہون گے او دن تو آزاد ہو جائے گا۔ اے دیندا رہیا مہینے دے مہینے یا مہینے دے وچ بھی کدی پیسے دیندا رہیا، تے ایک دن آیا آ کے آندا اما جی آکھو رضی اللہ تعالیٰ عنہ اے پیسے لے لو، پیسے پھڑے اما جی نے تے آندا اما جی اج آخری قسط سی، اے میں دے چھڑے نے، ہن میری رقم پوری ہو گئی ہے، ہن میں آزاد ہاں، رقم میری کی ہو گئی ہے پوری، ہن میں آزاد ہاں۔ ایک غلام آندا ہے، اما جی نے فوراً اپنے تے میرے درمیان پردہ سٹ لیا تے فرماندا ہے اے دو بعد مرن تک میں اما جی دا چہرہ پھر ویکھ ہی نہیں سکیا۔ جدن پتہ لگا کہ غلام کی ہو گیا ہے تے میرے سامنے انہوں نے میرے تے اپنے درمیان کی سٹ لیا، پردہ سٹ لیا۔ آندا پھر مرن تک میں اما جی نو ویکھ نہیں سکیا۔ اے جے کردار اما جی عائشہ صدیقہ دا، اے جے سیرت اما جی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہا دی۔ اللہ اللہ تے عظمت دی گل سناواں، میرے پیغمبر علیہ السلام غزوہ بنی المصطلق تے گئے، نال اما جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا نو لے گئے۔
میرے پیغمبر علیہ السلام واپس آ رہے نے، فرماندیاں نے اسی ادو نا عمر بھی کچھ ہلکی سی، کچھ کھان نو کا کھلبدا کوئی نہیں سی، کھجور کھانی تے پانی پینا تے دن گزار چھڑنا۔ اے لمے چوڑے پروٹھے تے سانو لبدے ہی کونی سن، نہ روٹیاں نہ کوئی ون سونیاں ڈشاں، کھجور کھانی کدی ایک کدی دو تے پانی پینا تے دیہڑی لنگ جانی۔ اے کھجوراں دے پانی تے گزارا سی، تے ایک کھجور پانی کھا پی کے بی بی کنا کو موٹا ہو جاندی ہے۔ تے فرماندیاں نے بھار ہے ہی کوئی نہیں سی، ہلکیاں پھلکیاں ساڈا بدن ہی کوئی نہیں سی، تے ساڈے واسطے عورتاں واسطے جدوں نبی پاک نال لے کے جاندے تے ڈولی ہوندی سی جڑی سواری تے رکھی ہوندی سی، ڈولی وچ سانو بٹھایا جاندا۔ تے فرماندیاں نے بھار کوئی نہیں سی تے ڈولی چکن والے نوں پتہ کوئی نہیں سی لگدا وچ کوئی ہے کہ کوئی نہیں۔ ڈولی تے رکھ کے تے ٹر پے واپس آ رہے نے، ایک جگہ تے پڑاؤ کیتا۔ اما جی فرماندیاں نے رضی اللہ تعالی عنہا، میں نکل کے قضاء حاجت واسطے پراں جھاڑیاں کول چلی جانی ہاں، دور ذرا چلی جانی ہاں، اتھوں میں قضاء حاجت کر کے واپس آئی تے انج میرے گلے نو ہاتھ لگا، گلے وچ میں ہار پایا سی موتیاں دا، بڑا قیمتی ہار سی، ہے میرا نہیں سی، بہن کولو ادھارا لے کے آئی سان، جویں اج بھی بیبیاں ایک دوجے کولو زیور ادھارا لے کے ویاہ ویکھن ٹر جاندیاں نے، ادھارا لے کے آئی ساں، میرا ہار نہیں سی، ہے بھی بڑا قیمتی سی، تے میں ویکھیا گلے چ ہار کوئی نہیں، میں سوچیا جتھوں میں آئی ہاں اوتھے ہی کدھرے ڈگ پیا ہونا ہے، میں واپس ٹر جانی ہاں، ہار تلاش کر دی رہی، اللہ اللہ کر کے ہار تے مل گیا، ہار لے کے میں واپس آئی تے ویکھیا نہ نبی پاک نہ صحابہ نہ قافلہ نہ سواریاں، شے ہی کوئی نہیں، میں سمجھیا کسے نو پتہ ہی نہیں لگا ہونا، تے پردے دیاں ایتا چکے اتر آئیاں سن، کسے پردہ چک کے ویکھیا ہی نہیں ہونا اندر عائشہ موجود بھی ہے کہ نہیں، تے بھار ہے کوئی نہیں، چکن والیاں نو احساس ہی نہیں ہویا ہونا کہ ڈولی بھاری ہے کہ ہولی ہے، اور رکھ کے لے گئے نے، نبی پاک نو بھی نہیں پتا کہ میری بیوی تے اتھے ہی رہ چلی ہے، میں تے اپنی بیوی نال ہی نہیں لے کے جا رہا، بھائی اگوں میں باتوں ٹرنا، اور شان صحابہ مسجد جاؤن والے ہو مسلمانوں، ایک گل میں اشارہ کر دینا چاہنا، جے نبی پاک نو ہر شے دا پتہ ہوندا عالم الغیب ہوندے، میرے نبی غیب جاندے ہوندے، میرے نبی نو ہر شے دا پتہ ہوندا تے میرا نبی اما جی عائشہ نو کدی بھی پیچھے چھڈ کے نہ جاندے، پتہ لگا میرے نبی نو پتہ ہی نہیں کہ عائشہ ڈولی دے اندر موجود نہیں۔ اما جی فرماندیاں نے میں سوچیا ایتھے بہ جانی ہاں، جدوں اللہ دے نبی پاک دی عادت مبارکہ ہے کہ سفر دے اندر ٹردیاں نا سواری نال سواری جوڑ لیندے تے اپنی بیوی نال گلاں باتاں کردے رہندے سفر دے اندر بھی، تے فرماندیاں نے جدوں نبی پاک مینوں آواز مارن گے تے اگوں جواب کوئی نہ آئے گا تے آ ویکھن گے نا عائشہ کتھے وے، تے ویکھن گے نہ لباں گی تے واپس آ جان گے لبن واسطے، تے میں ایتھے درخت نال ڈھول لا کے بہ گئی، تے جدوں بیٹھیاں مینوں نیندر آ جاندی ہے، میں سو جانی ہاں، ایک صحابی میرے نبی نے پیچھے چھڈیا ہے جدا نام صفوان بن معطل رضی اللہ تعالی عنہ، انہاں دی ڈیوٹی ہے وے پیچھے پیچھے آ، اگر سفر والیاں دی قافلے والیاں دی کوئی شے ڈگی لب جائے اونوں نال لے آیا، آ کے جدی ہوے اونوں دے چھڑ، اے انہاں دی ذمہ داری ہے، پیچھے پیچھے آ رہے نے، اے جدوں ایتھے آئے انہاں ویکھیا اے درخت دے نال تے کوئی بی بی بیٹھی ہے ٹیک لگا کے، تھوڑا جا قریب ہو کے ویکھیا تے ستیاں سن اما جی عائشہ رضی اللہ تعالی عنہا، تے انہیں ویکھیا تے ام المومنین عائشہ صدیقہ نے رضی اللہ تعالی عنہا، انہیں اچھی آواز نہ کیا انا للہ و انا الیہ راجعون، اما جی فرماندیاں نے اس تو علاوہ انہیں اور گل کوئی نہیں کی تھی، انا للہ پڑھیا میری اکھ کھل جاندی ہے، میں فٹافٹ اپنا نقاب صحیح کر لینی ہاں، اپنے چہرے تے کپڑا سٹ لینی ہاں، انہیں اونٹ بٹھایا، میں اونٹ دے اوتے سوار ہو جانی ہے، انہیں نکیل پکڑ لئیے، اگے اگے ٹور پہ ہے، اونٹ پیچھے پیچھے ٹور پہ ہے، نہ انہیں مینوں کچھ پوچھیا نہ میں نوں کچھ دسیا، اگے گئے اگلی منزل تے اللہ دے نبی نے پھر پڑاؤ کیتا ہے، میں جدو پچھو پہنچی فرماندیاں نے صلی من صلی، جدا دماغ خراب ہونا سی ہو گیا، جنہیں بہکنا سی بہک گیا، جنہیں گمراہ ہونا سی گمراہ ہو گیا، منافق جڑے میرے نبی علیہ السلام نو نیچا دکھان واسطے
گلاں تلاش کر رہے سن، انہاں نوں موقع مل گیا، انہاں میرے متعلق تے صفوان دے متعلق اپنی زباناں کھولنیاں شروع کر دیتیاں، بکواسات کرنی شروع کر دیتی، گندے لفظ استعمال کرنے شروع کر دیتے۔ میرے پیغمبر علیہ السلام مدینے پہنچے، فرماندیاں نے میں بھی جدو مدینے گھر وچ پہنچی طبیعت سفر کرن دی وجہ تو خراب ہو جاندی ہے، بخار جیا ہو جاندا ہے، میں گھر دے اندر آرام کرنی ہاں، اگے میرے پیغمبر علیہ السلام میں بیمار ہو جاندی، رب دے نبی بار بار مینوں آ کے حال پوچھ دے، میریاں تیمارداریاں کر دے، میرے کول بیٹھ کے میرے نبی میرے نال گلاں کر دے، میرا دل بہلاون دے، ایتکی میں بیمار ہوئی ہاں، نبی پاک گھر آوندے ہی کوئی نہیں، آوندے نے تے حال سرسری جا پوچھ کے چلے جاندے نے، پر فرماندیاں نے مینوں کوئی پتہ نہیں معاملہ کی ہے، میں ہی سمجھیا کہ جنگ تو واپس آئے نے، کوئی پریشانی دا معاملہ ہے جدے واسطے نبی پاک پریشان نے، وہ حالات کنٹرول کرنے واسطے میرے نبی پریشان نے، مینوں کوئی پتہ نہیں کہ معاملہ کی بنے ہے۔ مدینے دے اندر کیڑیاں گلاں مشہور ہو چکیاں نے، ایک دن نا میں قضائے حاجت کرنے واسطے مستہ نال گئی، اے رشتہ دار لگدی ہے، حضرت ابو بکر صدیق دی خالہ لگدی ہے رضی اللہ تعالی عنہا، اے دے نال میں قضائے حاجت کرنے واسطے گئی تے رستے دے اندر مینوں ٹھڈا لگدا ہے، میں ڈگ دی بچی تے مستہ آندی ہے تائی سا مستہ تباہ ہو جائے، مستہ برباد ہو جائے۔ اماں جی عائشہ فرماندیاں نے میں آکھیا نہیں مستہ کیوں مستہ نو بد دعاواں پئی دینی ہے، او تے بدری صحابی ہے، او تے بدر وچ میرے نبی دے نال جا کے لڑدا رہیا ہے، اونوں کیوں مندہ بول رہی ہیں، کیوں برا بھلا کہہ رہی ہیں؟ فرماندیاں نے انہیں مینوں جواب دیتا، اے عائشہ بولیے پالیے تینوں پتہ ہی نہیں، تیرے مسئلے دے اندر مستہ بھی مبتلا ہو چکے ہے، وہ بھی اپنی زبانہ کھول رہے ہے، وہ بھی گلاں باتاں کر رہے ہے، اس واسطے میں انہوں بد دعاواں دتیاں نے، رب انہوں تباہ کر چھڑے، اللہ انہوں برباد کر چھڑے۔ آندیاں نے میں پوچھا میرے مسئلے کیڑا مسئلہ میرا؟ اے تینوں نہیں پتا؟ اے نہیں مینوں تے نہیں پتا، اے تیرے متعلق تے اے گلاں مدینے چ چل رہی نے کہ تو صفوان دے نال جان بوجھ کے پیچھے رہی ہیں، معاذ اللہ الیاذ باللہ، ایہو جیاں گندیاں گلاں مدینے تیرے بارے مشہور ہو رہی نے۔ اماں جی عائشہ فرماندیاں نے ایک گل سن کے مینوں یاد ہی نہ رہا کہ میں کیتے جا رہی ہاں، کیڑے کم جا رہی ہاں، میں واپس گھر آ جانی ہاں، آ کے مینوں کھان پین میں بھول گیا ہے، مینوں کوئی کم یاد ہی نہیں آندا، رون تے لک بنے ہے، رو رو کے میں جناب پریشان ہو رہی ہاں۔ اللہ دے نبی دیاں اس جناب پریشانی دیاں وجہ بھی سمجھ آ گئی، رب دے نبی آوندے نے حال پوچھ کے ٹر جاندے نے، کوئی بیوی دے نال پہلے جیسی محبت دا اظہار نہیں، پہلے جیسے پیار دا اظہار نہیں۔ فرماندیاں نے کچھ دن گزرے، میں آکھیا اللہ دے نبی مینوں تسی ماں دے گھر ہی بھیج دیو تاکہ میں اپنی اماں دے گھر چلی جاؤں، خیال ہے سی میں جا کے ماں نال کو گل بات کراں، کوئی ابے نال گل بات کراں، شاید وہ میرا مسئلہ حل ہو جائے۔ اللہ دے نبی فرماندے نے جا عائشہ چلی جا، ماں دے گھر چلی جا۔ اماں جی فرماندیاں نے میں اپنی ماں دے گھر آ جانی ہاں، آ کے ماں دے گلے لگ کے میں بڑا روئی ہاں، باپ نے بھی بڑے تسلیاں دتیاں، دلاسے دیتے نے، پر صبر نہیں ہوندا۔ فرماندیاں نے نہ کھان دی ہوش ہے نہ پین دی ہوش ہے، دن بھی روندیاں گزر جاندے ہے، راتاں بھی روندیاں گزر رہیاں نے۔ اہتل میرے پیغمبر علیہ السلام بھی پریشان نے، میرے پیغمبر علیہ السلام مشورے لے رہے نے، اے علی جی دسو نا میں کی کراں؟ حضرت علی فرماندے نے محبوب جی عائشہ نو چھڑ دیو، کوئی اور بیوی کر لو۔ ادھروں میرے نبی عمر نو پوچھ دے نے، عمر تیرا کی مشورہ ہے، مینوں کی کرنا چاہیے؟ تے حضرت عمر نے کمال جواب دیتا، جیڑا جواب حضرت عمر نے دیتا میرے رب نو ایڈا پسند آیا، رب نے قرآن بنا کے نازل فرما دیتا۔ حضرت عمر فرماندے نے سونیا عائشہ نال شادی اپنی مرضی نال کی تھی جے یا رب دی مرضی نال کی تھی جے؟ فرمایا عمر مینوں تے رب نے 3 دن عائشہ دی فوٹو وکھائی، 3 دن جبرائیل لے کے آندا رہیا، مینوں دسیا کہ تہاڈی یہ بیوی بننی ہے، اے تے رب دیاں مرضیاں نال میں نکاح کیتا ہے۔ حضرت عمر فرماندے نے سونیا میرا اے اعلان ہے تے میرا اے ایمان ہے، رب تواڈے لئی غلط عورت دا انتخاب نہیں کر سکتا۔ عائشہ پاک ہے بہت بڑا بہتان ہے، عائشہ پاک ہے بہت بڑا الزام ہے۔ حضرت
رضی اللہ تعالیٰ عنہ اے مشورہ دیتا پر میرے نبی نو کو سمجھ نہیں آ رہی میں کی کرا لوگ بڑیاں باتاں سنا رہے ہیں اور میرے پیغمبر علیہ السلام نے تفتیش بھی کی تھی گھر دے اندر نا گھر دیاں بیبیاں کولو سوکنا کولو پوچھیا سوکنا کولو حالاں سوکنا دے موقع لبدیاں نے کہ کوئی گل لبے تے اگلی نو نیواں کریے پر اے سوکنا تو میں سارا کچھ قربان کر دیا اے سوکنا میرے نبی دیاں بیویاں نے اے آپس سے ایک دوسرے نال محبت کرن والیاں نے پیار کرن والی اونج چھوٹی موٹی نوک جھوک تے ہوندی رہندی ہے پر آپس سے ایک دوسرے نال پیار کرن والیاں محبت کرن والیاں سوکنا کولو پوچھیا دسو تہاڈا عائشہ دے بارے کی خیال ہے ساریاں کیا محبوب جی اج تک اساں او دے وچ کوئی میل کچیل نہیں ویکھی اج تک او دے اندر کوئی غلط بات نہیں ویکھی گھر دی جڑی ہے نا نوکرانی جڑی جناب لونڈی ہے او دے کولو سوا حتیٰ کہ او دے کولو پوچھ دیا تفتیش کر دیا انہوں ماریا بھی گیا سخت سست بھی آ گیا صحیح گل دس انہیں آکھیا جو مرضی کر لو میں تے اے نہیں جاننی آٹا گن کے رکھ دے سو جاندیاں سن بکری آ کے آٹا کھا جاندی سی اے تو ود میں عائشہ جے کوئی گل نہیں جے ویکھی اے ہی ویکھیے آٹا گن کے رکھ کے تے سو جاندیاں نے تے بکری آندی ہے تے آٹا کھا جاندی ہے اے تو بعد میں عائشہ کوئی گل نہیں جے ویکھی اے تو بعد میں عائشہ کوئی عیب نہیں جے ویکھیا کوئی نقص نہیں جے ویکھیا دن گزرتے جا رہے ہیں مہینہ گزر گیا ہے مہینے تو اتے دن گزرتے جا رہے ہیں ایک دن میرے پیغمبر حضرت ابو بکر دے گھر چلے گئے تے جا کے السلام علیکم آکھیا میرے نبی علیہ السلام بہ جاندے نے اماں جی فرماندیاں نے جس چار پائی تے میں لیٹی ہوئیاں ایسے چار پائی تے نبی پاک بھی آ کے بہ جاندے نے آپ نے خطبہ پڑھیا خطبہ پڑھ کے آپ فرماندے نے عائشہ جے کوئی تیرے کولو گناہ ہو ہی گیا ہے اللہ کولو معافیاں منگ لے رب معاف کر چھڑے گا تے فرماندیاں نے میں آگو جواب دیتا تانوں تے حالے تک بھی یقین میرے تے نہیں آیا تے میرا معاملہ تے یوسف نبی دے باپ والا ہے کہ انہوں نے اے یا کیا تھی فصبر جمیل واللہ المستعان میں صبر کرنیا اللہ کو امید مدد دی رکھنیا رب ضرور میری مدد کرے گا اے تو بعد میں کچھ بھی نہیں کہنا چاہتی فرماندیاں نے اینی گل کر کے میں دوجے پاسے منہ کر کے لیٹ جانیا اتھرو تے میرے اونجی خشک ہو چکے نے رو رو کے ہون تے رون دی بھی ہمت باقی نہیں رہ گئی کہ اللہ دے نبی نو آج 40 دن ہون نو آئے نے حالے بھی میرے تے یقین نہیں آیا حالے بھی میرے متعلق میرے نبی پریشان ہے کہ اگر غلطی ہو گئی ہے تے معافی مانگ لے تے فرماندیاں نے تھوڑی دیر گزری اوتھے ہی بیٹھے نے نبی پاک آپ دا سر مبارک چکنا شروع ہو جاندہ ہے آپ دے متھے دے پسینے دے قطرے نمودار ہونے شروع ہو جاندے نے میں سوچیا اللہ دی طرفوں وحی آ رہی ہے وحی دی کیفیت ہے اللہ دی طرفوں وحی آ رہی ہے میں سوچیا ضرور اللہ میرے نبی نو دسے گا کہ عائشہ پاک ہے عائشہ نے ایسا کوئی جرم نہیں کیتا پر اے میرا خیال نہیں سی کہ رب میرے لئے قرآن اتار چھڑے گا میں نو دیسی رب ضرور نہ اپنے نبی نو دسے گا تھوڑی دیر گزری میرے نبی نے اپنا چہرہ مبارک اٹھایا ہے میرے نبی دے چہرے تے تبسم ہے مسکرا رہے ہیں تے مسکراندیاں فرماندے نے عائشہ مبارک ہوئے اللہ نے تیری بریت وچ قرآن دیاں آیتاں اتار چھڑیاں نے اللہ نے تینوں بری کر چھڑیا ہے رب نے آکھیا عائشہ پاک بولو عائشہ الزام لگان والے جہنمی نے اے منافق نے جیڑے منافقہ الزام لایا اے بے ایمان جہنمی نے عائشہ پاک ہے تے میرے رب نے قانون بنا چھڑیا اللہ فرماندے نے اے میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اینا لوکانو ایک قانون دا چھڑے ہو اللہ میں کیڑا قانون ہے نانو سمجھاما کیڑا قانون ہے نانو دساں فرمایا نانو کہہ دیو الخبیثات للخبیثین والخبیثون للخبیثات والطیبات للطیبین والطیبون للطیبات اولئک مبرؤون مما یقولون لهم مغفرۃ ورزق کریم اللہ فرماندے نے دنیا والے ہو
او میری عائشہ دے اتے گندیاں نظراں اٹھان والے ہو، گندیاں انگلیاں اٹھان والے ہو، گندیاں زبانہ دراز کرنے والے ہو، بکواسات کرنے والے ہو، سنو خبیث مرداں لئی خبیث عورتاں ہویا کردیاں نے، گندے مرداں لئی گندیاں عورتاں ہویا کردیاں نے، تے گندیاں عورتاں لئی گندے مرد ہویا کردے نے، پاک مرداں لئی پاک عورتاں ہویا کردیاں نے، پاک عورتاں لئی پاک مرد ہویا کردے نے۔ تے سن لو اولائکا مبرؤون مما یقولون، اور جیڑیاں بکواساں تسی کر رہے ہو، جیڑیاں زبان دراز تسی کر رہے ہو، میرے رب نے انہاں ساریاں بکواساں تو بری کر چھڑے ہے، اے بری نے، پاک نے۔ جب تک قرآن پڑھیا جاندہ رہے گا انشاءاللہ، کدوں تک پڑھیا جاندہ رہے گا؟ تا قیامت تک قرآن پڑھیا جاندہ رہے گا۔ اما جی عائشہ صدیقہ دی عظمت دے جھنڈے بلند ہوندے رہے ہیں۔ اے اما جی عائشہ رضی اللہ تعالیٰ عنہ 58 ہجری سن 58 ہجری دی اندر تقریباً 66 سال دی عمر ہے، رمضان دی 17 تاریخ ہے، رات نو نماز پڑھی، وطر بھی پڑھے، نفل بھی پڑھے، تے اما جی عائشہ رضی اللہ تعالیٰ عنہ نے باقاعدہ قرآن دا نسخہ لکھوایا سی۔ کی لکھوایا سی؟ قرآن دا نسخہ، وہ تو ویکھ کے پڑھ دیاں ہوندیاں سن، اور غلام سی باقاعدہ جدی ڈیوٹی سی کہ تو مینوں نماز پڑھانی ہے، تے اے غلام جماعت کرواندا تے قرآن پڑھدا، تے اما جی عائشہ رضی اللہ تعالیٰ عنہ سندیاں، تراویاں پڑھدیاں، قیام کردیاں، تے رمضان دا مہینہ سن 58 ہجری دا چڑھیا، تے اما جی بیمار ہو گئیاں، لوگ آندے تیمارداری واسطے، حال پوچھن واسطے، فرماندیاں اللہ دا شکر ہے الحمدللہ، جیڑا حال پوچھدا اللہ دا شکر ہے الحمدللہ، انتہائی شکر گزار، انتہائی عبادت گزار اما جی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ 17 رمضان قیام کیتا، تراویاں پڑھیاں، وطر پڑھے، تے وطر پڑھ کے لیٹیاں تے اللہ نو پیاریاں ہو گئیاں۔ انا للہ و انا الیہ راجعون۔ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ اس وقت قائم مقام مدینے دے، اس وقت نائب سن، تے اونا نے حضرت اما جی عائشہ رضی اللہ تعالی عنہ دا جنازہ پڑھایا، اور جنازہ پڑھا کے انہوں نے جنت البقیع دے اندر انہوں دی تدفین کی، دفن کیتا۔ راوی بیان کرتے ہیں، لکھیا سیرت دیاں کتاباں، اما جی عائشہ دا جنازہ رات دے ٹائم ہویا تے اینی کو خلقت سی کہ سمجھ نہیں سی آندی دنیا اینی آ کتھوں گئی ہے، اینی کو دنیا جیڑا جنازہ پڑھنے واسطے اما جی عائشہ دا لوگ آئے، اور لوگ ٹائم مار مار کے رو رہے ہیں، اور لوگ پریشان ہیں کہ آج بہت بڑی عالمہ، فاضلہ، محدثہ، بہت بڑی عظیم ہستی ساڑھے وچوں چلیاں گئیاں۔ حالت ہے کہ بڑے بڑے کبار صحابہ اما جی کو مسئلہ سمجھن واسطے ہوندے سن، اور اما جی انہوں نے پردے پیچھے رہ کے مسئلہ سمجھاندیاں ہوندیاں سن، انہوں نے قرآن دیاں تفسیراں سمجھاندیاں، حدیثاں سمجھاندیاں، اور انہوں نے مسئلے سمجھاندیاں۔ اتنی بڑی عالمہ، فاضلہ، محدثہ، وقت دی بہت بڑی، اور میرے نبی دی محبوبہ بیوی، پیاری بیوی، لاڈلی بیوی حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ 17 رمضان سن 58 ہجری دے اندر وفات پائی، اور مدینے سے دفن ہوئیاں۔ اللہ جتھے بھی لیٹیاں نے تو سانو اگے ہی پتا ہو جنت دا باغ ہے، ربا ہور درجے بلند فرما، ساڈا یقین ہے ساڈی ماں تیری جنت وچ ہے، ربا انہاں دے درجے ہور بلند فرما۔ یا اللہ سانو انہاں دے نقش قدم تے چل دیا ہویاں ایمان ایہو جا بنان دی توفیق عطا فرما۔ اللہ سانو انہاں دے عظمتاں، شانہ، مقام بلند کرن دی اور بیان کرن دی اللہ توفیق عطا فرما۔ سبحان ربک رب العزت عما یصفون۔ الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا، من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له،
واشهد ان محمدا عبده ورسوله۔ ایک دو سوال نے، اے دعا دی درخواست کسے کیتی ہے کہ اللہ میری بیٹی نو اولاد دے وے، انشاءاللہ کرنے ہیں۔ اے سوال ایک دو نے فٹافٹ جواب سن لو۔ جو بیویاں گھر کا سارا کام خامند کا حق ادا کرنے میں کمی نہیں کرتی، ان کو خرچہ میاں نہیں دیتے، ان کے بارے میں خیالات کا اظہار فرمائے۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے بیوی دے حقوق خامند دے ذمے جڑے لائے نے، وہ دے وچ دسیا ہے ان تطعمها اذا طعمت وتکسوها اذا اکتسیت، جو آپ کھاندے ہو انہوں نے بھی کھواؤ، جو آپ پاندے ہو انہوں نے کھواؤ۔ یعنی کپڑا ٹاکی، بچیاں دے لباس، بیوی دا لباس اور کھان پین، دوائی دارو، یہ ساریاں ضرورتاں کدی ذمہ داری کدی ہے؟ خامند دی۔ اگر خامند اپنا حق ادا نہیں کردا، ذمہ داری پوری نہیں کردا، تو یاد رکھیا جے قیامت والے دن اللہ دے سامنے کھڑا ہونا سو تے جواب دینا سو ایس گل دا، پاویں وہ جنہ مرضی تہجد گزارے، جننے مرضی وہ نمازاں پڑھدا ہے، نفل پڑھدا ہے اور قیام اللیل کردا ہے، جے بیوی دا حق ماردا ہے تے قیامت والے دن انہوں رب نے پوچھنا ہے یہ جواب دے، تے یہ جواب انہوں دینا پینا ہے۔ سوچ لو وہ کی جواب دینا جے۔ اس واسطے جیڑا حق بیوی دا بند ہے وہ دینا خامن دی ذمہ داری ہے، نہ دے گا تے مجرم ہے، نہ دے گا تے مجرم ہے۔ ایک کنجوس نہ بنیا کرو، چیپڑ نہ بنیا کرو، بیویاں نو خرچہ دیا کرو، ضرورت دے مطابق انہاں نو یا سامان سارا لے آ کے دیا کرو یا خرچہ دیا کرو۔ سامان لے آ کے دے کے بھی کچھ نہ کچھ خرچہ بیوی نو دینا چاہیے ہے۔ بعد وہ ضرورت ایسا ہوندیاں نے جہی وہ تمہیں نہیں کہہ سکتی، جہی وہ تمہیں نہیں دس سکتی، وہ کچھ ایسے معاملات نے، یا ان جی بیوی دا دل کرتا میں بھی کوئی صدقہ خیرات کرا ہاں، میں بھی کوئی اللہ دی راج دے ہاں، تو جے تسی انہوں کوئی دیو گے کھ نہیں تو کتوں لے آ کے اللہ دی راج خرچ کرے گی؟ اس واسطے وہ ضرورتاں پوریاں کرنا خامن دا حق ہے۔ ہوندیاں سندیاں سارا کچھ جڑا خامد اپنی بیوی دا حق پورا نہیں کردا، قیامت والے دن رب دے سامنے جواب دے ہونا سو۔ نبی پاک فرماندے نے جنہاں دو بیویاں نے یا دو تو زیادہ نے تے ایک نو رکھدا ہے باقیاں نو چھڑ دیندا ہے، چھڑ دین دا مطلب اے کہ انہاں دا حق پورا نہیں کردا، ویار کیتا سو، نکاح کیتا سو، پر حق نہیں پورا کردا، اور میں قیامت والے دن آئے گا او دا پاسا ماریا ہوئے گا، او دا پاسا ماریا ہوئے گا۔ اللہ کہیں گے لے تو دنیا چی کو پاسا رکھیا سی نا، اساں قیامت والے دن بھی تیرا ہی کوئی پاسا رہن دیتا ہی۔ اس واسطے بیویاں دے حق چ ظلم نہ کریا کرو، حق پورا کریا کرو۔ جو لڑکے اور لڑکیاں بھاگ کے شادی کرتے حرام ہے، انہاں دا بالکل نکاح کوئی نہیں ہوندا، زنا تے بدکاری کردے نے۔ جڑے نس کے نکاح کردے نے بغیر ولی دی اجازت تو نکاح کوئی نہیں ہوندا۔ نبی پاک نے فرمایا فنکاح ہوا باطل باطل باطل، جیڑی عورت بغیر ولی تو نکاح کر دی، وہ نکاح باطل ہے باطل ہے باطل ہے۔ جہاں پیو ہے وے بھرا ہے نے، سارے رشتے موجود نے، وہ سارے چھڈ کے تے وہ عدالت جا کے وکیل نو یا جج نو بنا کے اپنا ولی تے نکاح کر دیے، وہ پچھلے مر گئے نے، پیو مر گیا سو، بھرا مر گیا سو۔ مینوں تے حیرانگی ہوندی انہاں ججاں تے کہ جڑے پیواں دے چاچیاں تایاں بھراواں سارے دے ہوندیاں آندے نے لے میں تیرا ویاہ کرنا، میں تیرا ولی بننا، اور بدبختو جتھے اینی وکالت پڑھی ہے تے اینے قانون پڑھے جے، اوتھے کم از کم قرآن ہی پڑھ لیندے، نبی پاک دی کوئی ایک ادھی حدیث ہی پڑھ لیندے، تانوں پتہ لگ جاندا کہ جہدا ولی موجود ہے او دا ولی کوئی تیجا بندہ بن سکدا نہیں بن سکتا۔ تے بغیر ولی تو جڑا نکاح ہے نکاح باطل ہے، وہ کوئی حیثیت نہیں۔ اگر وہ نکاح دا ٹونڈ رچا کے تے مگر وہ ملتے ہیں، وہ بدکاری کر رہے ہیں، زنا کر رہے ہیں۔ جو عورتیں حجاب کرتی ہیں لیکن چہرہ سارا ننگا ہوتا ہے، چہرہ نظر آتا ہے، گلیوں بازاروں میں آتی جاتی ہیں۔ اماں جی عائشہ نے پردہ سٹ کے تے مسئلہ سمجھا دیتا ہے قیامت آن تک مسلمانوں کہ پردے دا بھی چہرے دا بھی پردہ، بولو سارے نہیں بولے، چہرے دا بھی پردہ، اگر چہرے دا پردہ نہ ہوندا تے اماں جی نو غلام دے سامنے پردہ سٹن دی کی لوڑ سی؟ گل کو سمجھ آئی جے؟ اماں جی نے چہرے دے سامنے پردہ سٹ کے دس چھڑیا ہے کہ چہرے دا بھی پردہ ہے، کرنا چاہیے۔ جو عورتیں اپنے خامند کی اجازت سے اعتکاف بیٹھی ہوئی ہیں تو جو انہوں نے قرآن پڑھا ہے، نفل پڑھے ہیں، ان کا اجر ان کے خامند کو بھی ملے گا۔ اس اعتبار نال کہ وہ واسطے دعا شوا کرن تے انہوں کو فائدہ ہو جائے گا، لیکن قرآن پڑھن دا اجر انہوں جائے گا نہیں۔ جی میں ماں نو جاندا ہے، باپ نو جاندا ہے، استاد نو جاندا ہے، انج خامد نو نہیں جائے گا۔ ہاں خامد نو اس چیز دا اجر ملے گا کہ انہیں بیوی نو اعتکاف بیٹھن دی اجازت دیتی ہے، اس چیز دا اجر انہوں ملے گا، لیکن او دے قرآن پڑھن دا اجر خامد نو کو نہیں ملنا۔
دعا دی درخواست ہے، دعا کرو اللہ تعالیٰ ساڑے حال رحم فرمائے۔ دعا دی قبولیت کا وقت ہے، کڑیاں قبولیت دیاں نے، آخری جمعہ ہے، زندگی پتہ نہیں ہے دوبارہ کڑیاں ہونیاں نے کہ نہیں ہونیاں۔ عرشاں والے جڑے فوت ہو گئے مسلمان انہاں دی مغفرت فرما ربا، جڑے ایمان والے دنیا تو ٹر گئے کروٹ کروٹ جنت چالا مقام عطا فرما یا اللہ۔ جڑے ساڈے بھائی بہناں دنیا تو جا چکے نے اللہ انہاں نوں جنت چالا مقام نصیب فرما۔ اے میرے ربا جڑے بیمار نے انہاں نوں صحت کاملہ عاجلہ نصیب فرما اللہ۔ جڑے پریشان نے انہاں دیاں قسم دیاں پریشانیاں دور فرما۔ شہنشاہ وا ساڈے بیماراں نوں صحت کاملہ عاجلہ عطا فرما۔ روحانی جسمانی مرضاں جڑے مبتلا نے میرے اللہ شفائے کاملہ عاجلہ نصیب فرما۔ عرشاں والیا بیبیاں بندے بچے جوان بڑھے جڑا جڑا جتھے جتھے بیمار ہے اللہ انہاں سارے نوں صحت اور تندرستی عطا فرما اللہ۔ جڑا جتھے جتھے جس جس مسئلے پریشان ہے انہاں دیاں پریشانیاں دور فرما میرے مولا۔ دکھیاں دے دکھ دور فرما، تنگ دستاں دیاں تنگ دستیاں دور فرما، مقروضاں دے قرضے اپنی جناب تو ادا فرما۔ بے اولاداں نوں نیک اولاد نصیب فرما، اولاداں والیاں دی اولاداں نوں ماں باپ دی اکھاں دی ٹھنڈک بنا۔ عرشاں والیا سانو اپنے والدین لئی صدقہ جاریہ بنا اللہ، ساڈیاں اولاداں نوں ساڈے لئی صدقہ جاریہ بنا۔ اے میرے ربا ساں روزے رکھے قیام کیتا اللہ تیرا قرآن سنایا عرشاں والیا ساڈا سنانا ہے نہ لوگاں دا سننا قبول فرما اللہ۔ ساڈے روزے ساڈا قیام قبول فرما اللہ، زکاتاں دتیاں قبول فرما ربا، صدقے دیتے قبول فرما اللہ، اعتکاف کیتے قبول فرما۔ اے میرے ربا جڑے جڑے عمل اساں کیتے نے ربا اپنی بارگاہ قبول فرما اللہ، ساڈے حال تے رحم فرما۔ بڑے گناہگار ہاں، بڑے خطا کار تے پاپیاں میرے مولا معاف فرما دے اللہ، معافی دا قلم پھیر دے ربا، معافی دا قلم پھیر دے اللہ، معافی دا قلم پھیر دے اللہ، گناہاں تو پاک کر دے اللہ، گناہاں تو صاف کر دے اللہ۔ موت دے ویلے اپنی رحمت نال اللہ سانو ٹھانپ لئی ربا، موت ویلے خاتمہ بالخیر فرمائی، خاتمہ بالایمان فرمائی اللہ، لا الہ الا اللہ تے موت نصیب فرمائی اللہ، اپنے قرآن پڑھ دیا موت نصیب فرمائی، اسلام والی زندگی ایمان والی موت عطا فرمائی اللہ۔ اے کر تیرا جنہ بنایا جنہ تاون کیتا کر رہنے میرے مولا، انہاں دیاں محنتاں قبول فرما عرشاں والے۔ جنہ جگہ دیتیاں اللہ، جنہ عمارتاں بنوائیاں پیسے لگائے ہون تک لگا رہنے عرشاں والے قبول فرما ربا، انہاں لئی ذریعہ نجات بنا اللہ۔ جڑے زکاتاں دے رہنے تیرے بندیاں دے بچے تھے پڑھ رہنے اللہ، قرآن حفظ کر رہنے، ترجمہ تفسیراں پڑھ رہنے عرشاں والے، انہاں تے خرچ کرنے واسطے پیسے لوگ دے رہنے، زکاتاں دے رہنے، صدقے دے رہنے اللہ۔ جنہ جنہ دتے ربا قبول فرما اللہ۔ جڑے تھے موجود نے تے جڑے موجود نہیں اللہ، باہر بہ کے سن دینے پہ اللہ، نیٹ تے سن دینے پہ عرشاں والے، انہاں ساریاں دے تے رحمت نازل فرما، انہاں ساریاں تے رحمت نازل فرما اللہ، انہاں سارے معاف فرما اللہ، سارے دے برکتاں فرما اللہ، سارے دیاں جائز ضرورتاں پوریاں فرما اللہ، سارے دیاں حاجتاں پوریاں فرما اللہ، سارے حال تے رحم فرما اللہ۔ میں تیرا بڑا ہی گناہگار بندہ ہاں، میں تیرا بڑا ہی خطا کار بندہ ہاں ربا، انہاں نوں تیرا قرآن سنانا، تیرے نبی دا فرمان سنانا اللہ، تیرے دین دا طالب علم، میری یہ محنت قبول فرما اللہ، میری یہ کاوش قبول فرما اللہ۔ سانو ایک دوجے نال اپنی رضا واسطے محبت پیار کرن دی توفیق عطا فرما اللہ، ساڈے دلاں چوں بغض کینے دور فرما، نفرت حسد دور فرما اللہ۔ اس مسجد نوں رہندی دنیا تک آباد فرما، اس مدرسے نوں رہندی دنیا تک آباد فرما اللہ، اپنی رحمتاں نال ساڈیاں دعاواں قبول فرما ربنا تقبل منا انک انت السمیع العلیم۔ اچھا بھائی، اے صفحہ جنہاں تے تسی بیٹھے ہو، اے صفحہ کل پرسوں ایک بھائی نے بھیجیاں نے مدرسے واسطے، جڑا نواں مدرسہ ہاں بنایا او دے واسطے کہ اے صفحہ اتھے بچیاں واسطے بچھائیاں جان انشاءاللہ، بچیاں سے بچھن گیاں اج اساں کلینا تے پا دتیاں نے تاکہ انہاں دی خواہش سی کہ اتھے نماز ادا لوکی کرن سانو اجر ملے۔ تے اے صفحہ ایک بندے نے ساریاں 4 کمریاں دیاں صفحہ بھیج دتیاں نے، جے ایک بندہ 4 کمریاں دی صفحہ بھیج سکدا تسی اینے رل کے مسجد دیاں صفحہ نہیں بنا سکدے۔ اے اتلے حال دے اندر صفحہ چاہیدیاں نے، تقریباً کوئی 1.5 لاکھ دا کوئی خرچہ ہے، تے کوئی مہربانی فرماؤ
تے کوشش کر کے نا تے اتلے حال دیاں صفاں بنا دیو. یہ زکات دے مال نہ نہیں بننیاں، یہ پاک مال نال بننیاں نے. پیسے کٹھے کر کے تے یہ صفاں اتلے حال دیاں بنا دیو، کیونکہ قالین اوپر بڑا گندا ہو گیا، اسی انہوں چک دینا چاہنے ہیں، اتنے نماز پڑھنا مشکل ہے. اس واسطے اتلے حال دیاں صفاں چاہیے نے. تھلے واسطے بھی چاہیے، لیکن تھلے نو اسی حالے ملتوی کرنے ہیں. اتلے حال دیاں صفاں چاہیے نے. اللہ انہاں لوگوں کو توفیق عطا فرما. ربا انہاں اگے انہاں کوئی دتا ہے، ہور انہاں دین دی توفیق دے. اساں تیری رحمت نال انہاں نو ہی آکھنا ہے، اساں اور کنوں جا کے آکھنا ہے. اے رمضان سارا گزر گیا ہے، بالکل نہ کسی پاسے گئے ہیں، نہ کسی نو جا کے آکھیا ہے، تہانوں ہی ایتھے آکھیا ہے، تہاں ہی دینا ہے. تے اللہ دی رحمت نال تواڈے دتے نال ہی انشاءاللہ مدرسہ چلنا ہے. چلاندے رہو گے نا، اور چلاندے رہو گے. یاد رکھیا جے مدرسہ تواڈا ہے، یہ مدرسہ تواڈا ہے، اینو تہاں چلانا ہے. یہ تے 100 بچہ پڑھدا پیا، یہ 100 بچہ جی حافظ بن گیا تے انشاءاللہ تہانوں جنت وچ کھچ کے لے جائے گا انشاءاللہ. ربنا آتنا فی الدنیا حسنہ وفی الآخرۃ حسنہ وقنا عذاب النار. ربنا تقبل منا انک